حسین نال پیار کرتے ہیں ملک منصب دی گل نہیں یا حافظ صاحب دی گل نہیں گل ہے نبیوں دے سلطان دی گل واہ جی واہ سبحان سرکار دی گل ہے بھئی اساں حسین نال پیار کرنے ہاتھ کھڑا کرو تے پھر اس گل دے گواہ ہو جو نا نبیوں دے سلطان دعا کیتی ہے جڑا میرے پتراں نال پیار کرے رب سونا انہاں نال تو پیار کرے سبحان اللہ یہ جوڑی نال پیار کرے اتنی پیاری جوڑی ہے جس وقت حسین دنیا تے آئے نا دنیا تے آئے نا بڑے بڑے علماء سونے نے میرا دل خوش ہوتا ہے یہ قیامت مینوں اے مجمع جڑا نا خدا دی قسم ٹھٹ دے چھڑدا ہے اور دل کردا ہے بھاویں میں تھکا ہاں تاں وی 3 گھنٹے پڑھ کے جاواں سبحان اللہ مولویاں دی تقریراں سنن والے یا مولویاں دے گاڈے جوڑ لان والے بندے 3 گھنٹے تقریر نہیں کر سکدے یہ وہی کر سکدا جڑا ماں دے قدم چوم کے نکلے قسم پیدا کرن والے دی وہی بندہ کر سکدا جڑا ماں دی جُتی دے تھلے والا تلا جا اینج کر کے نا چم کے پھر کتو قدم چم کے پھر سٹیج کے بعد میں کو مقابلے تے نہیں نہ آیا میں صرف حسین دے ذکر واسطے آیا تے جدی ماں پیچھے ہاتھ اٹھا کے دعا کر دی ہو نا بزرگ ایک پاسے 70 ولی ہون نا 70 ولی ہون ایک پاسے کلی ماں میں تے 70 ولیاں نوں پہلے دعا ماں دی جاتی سبحان اللہ میرے کریم آقا علیہ السلام حسین ہویا مبارک ملی حسین آئے دنیا تو حسین آئے میرے کریم آقا علیہ السلام آئے سفید کپڑے دے چینج کرتے حسین ہے اپنے نانا دی تصویر ہے سر تو لے کے ناف تک حضرت حسن اپنے نانا دی تصویر نے ناف تو لے کے قدمہ تک لجپال حسین اپنے نانا دی تصویر ہے قسم رب دی دوے جوڑی جو ویراں دی رکھتی نا کڈا پیارا منظر ہوگا جنہ جنہ مدینہ ویکھیا انہاں تے پتہ ہے مدینے دیاں گلیاں کڑیاں سونیاں نے تے جنہ مسجد نبوی ویکھ لئی قسم رب دی انہاں دا دل کردا ویدی رہیے جدوں جوڑی مدینے وچ ٹردی نا تے لوکی رک جاندے ہیں کھلو جاندے ہیں ماواں کھلو جاندیاں بہناں کھلو جاندیاں ویر کھلو جاندے جوان کھلو جاندے کیوں کھلو جاندے او آندے حسین یہ کملی والے دی جوڑی پہ ہوندی ہے میرے کوڑے میں منڈی کو دو حسین آیا نا انج کر کے میرے کریم آقا علیہ السلام انج کر کے نزدیک سینے میں تیرا پتر ہوئے خالہ چک لیں دی تیرا پتر ہوئے پھپھو چک لیں دی تیرا پتر ہوئے چاچا کوڑی چک لیں دا چاچی کوڑی چک لیں چلو جی مبارک ہوئے بڑا سونا پتر ہے تے جدو حسین آیا نبیوں دے سلطان گودی وچ لے آئے سبحان اللہ اچھی سبحان اللہ کہہ دل میں سلطان نے نبیوں دے سلطان نے گودی اس تو بڑی ہستی کی دنیا تے ہے ہی کوئی نہ رب دے خزانے چ جملہ بولنے لگا معراج کرے توجہ کرے رب دے خزانے وچ سب کچھ موجود ہے رب دے خزانے وچ سب کچھ موجود ہے تا تسرا تو لے کے لا مقام دی بلندیاں تک ہر چیز موجود ہے رب ذوالجلال دی قسم رب دے خزانے وچ سب کچھ موجود ہے ایک محمد ہے دوجا محمد کوئی نہیں واہ جی واہ سبحان اللہ دوسرا محمد رحمت پڑھائی نہیں کائنات دے اندر لکھ عورتاں نے ادھر مرداں وچ محمد ورگا دنیا تے کوئی نہیں ادھر زہرا ورگا دنیا تے کوئی سبحان اللہ کریمہ کرے انج کر کے انج کر گودی وچ لیا نا صاحب گودی وچ لیا کنا لیا کریم آقا علیہ السلام میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لیا انج کر کے لب وچ میں رخسار وچ میں مینوں ایمانداری دی گل دسو گا حجر اسود نوں سرکار نے 10 وارا چومیا سی 20 وارا چومیا سی 14 وارا چومیا اتنا کچھ حسین دے لبا دا 7 سال 7 مہینے 7 دن جنوں رکھی سینے تے سبحان اللہ کوئی ملا گنتی کر سکتا ہے حسین کو کڈے چ توڑ سکتا ہے خدا دی قسم نہیں توڑ سکتا اسی وجہ بڑیا کے گل اپنے کول کرنے بڑا عالم تے بڑا مفتی نہیں اور حسین نو ماں پتر جمنے نہیں جڑا توڑ سکے اج کر لیا نا تے میرے کریم آقا نے لب حسین دے چومے رخسار چومے تے بڑے پیار دے نال چھوٹے چھوٹے ہاتھ نے انج میرے کریم آقا چومدے تے حسین دے کان وچ اذان دیتی سبحان اللہ کان وچ اذان دیتی ہے نا تے دوجی سائیڈ تے تکبیر پڑھی علماء بولنے میرے نبی نے جویں اسی اذاناں دینے نا جویں اسی اذاناں دینے میرے نبی نے کدی کھلو کے اذان نہیں دیتی سبحان اللہ اللہ گل میں جڑی کیتی بڑی وجہ نے میرے سرکار نے کدی نہیں سی آکھیا حی علی الصلاۃ حی علی الفلاح تے جے میرے سرکار اذان دے دے نا تے جڑا کوئی معراج کے چٹھے چ جاندا نا مسیتی نہ ہوندا تے کوئی مسلمان ہی نہ رہندا ہائے سبحان اللہ بے شک واہ جی واہ حی علی الصلاۃ حی علی الفلاح پر نماز لاؤ
قاری صاحب اذان دیتے یہ بات دیتے ہیں آؤ نماز توجہ کریا جائے بڑے مفتی دے علماء سنے نے میں ایمانداری دی گل کرتا پیا علماء دے پیراں دی خاک رنگا نہیں میں آپ جو ہے لوکاں دے اکھاں دی لوڑ کیڑی سبحان اللہ عالم وہ ہوتا ہے ہن عالم دی بھی گل کر لواں چلو میں شہادت جگہ پڑھنی عالم وہ ہوتا ہے جڑا دنیا دا لالچ نہ کرے واہ واہ میری نشانی یاد رکھیا جی کہ جڑا مفتی دی علامہ آوے انہوں آکھی میں عالم دی سب نشانیاں تے دوتا کر عالم وہ ہوتا ہے جڑا دین ٹک کے ویچے نہ بے شک عالم وہ ہوتا ہے جدی جتی دے خزانے وچ نبیاں دے سلطان فرمایا جدی جتی دے تلے تھلے زمین و عرش دے خزانے ہوندے کی گل نہیں کی عالم دی گل کر لگا علماء بیٹھے ہو میں طالب علماء سبق سنادا پیا عالم وہ ہوتا ہے جدی جتی دے تلے تھلے زمین و عرش دے خزانے ہو نبیاں دے سلطان فرمایا عالم او ہوندا ہے جدوں گھر دے وچوں نکلدا نا گھر دے وچوں نکلدا ہے فرشتے تھلے پر بچھاندے نے سبحان اللہ عالم او ہوندا ہے ساری رات تان کے ستا رہے تے میرے رنگا پاپی ساری رات عبادت کردا رہے میری عبادت نال ہوندا سونا افضل ہے سبحان اللہ اچھی سبحان اللہ کو ساڈی گل ہی سبحان اللہ عالم او ہوندا ہے یاد رکھے چار نشانیاں تسلیم کرشے دے مفتی عالم وہ ہوتا ہے جس وقت گھروں نکلتا ہے نا سارا دن پھرتا رہتا ہے جوانو میرے ہاتھ میں سارا دن پھرتا رہتا ہے آسمانہ دے فرشتے تھلے ویندے رہتے ہیں آسمانہ دے فرشتے تھلے ویندے رہتے کیوں ویندے رہتے ہیں اور کس وقت عالم انج کر کے چہرہ اونچا کرے تے انہوں سلام پیش کر کے سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حسین نظرہ میں نظرہ پائیاں پریکٹیکل کربلا دے میدان میں لے کے جانا بناوٹی نہیں ایج کر کے نظرہ میں نظرہ پائیاں میرے سرکار نے حسین دے کان وچ اذان دی واہ جی واہ سبحان اللہ سرکار نے تکبیر پڑھی مسجد کی وضاحت کی تھی سرکار مسجد نبوی وچ بھی کھلو کے اذان نہیں دیتی کدھر اذان نہیں دیتی کیونکہ جے سرکار آندے کہ حی علی الصلاۃ حی علی الفلاح کوئی کم لگا ہوندا کوئی سن کے بھول جاندا تے اے نہ مسجد نبوی وچ نہ پہنچدا تے ایمان تو فارغ نہ ہو جاندا میرے سرکار نے ساری زندگی اذان نہیں دیتی حسین دے کان وچ دیتی ہے واہ کملی والیا تیری عظمت تو صدقے جاواں حسین دے کان وچ اذان دے کے نا میری سرکار نے دوسری سائیڈ تے تکبیر پڑھی پڑھ کے فرمایا حسین اذان میں دین لگا اس میری دیتی ہوئی اذان کی لاج رکھی نظرہ میں نظرہ پا کے نواسے عرض کیتی ہوئے دی نانا اذان تسی دیتی ہے درد دل بندیاں واسطے جنہاں دے دل دے وچ بالکل رب دا خوف ہے انہاں واسطے گل کر لگا حسین نظرہ میں نظرہ پا کے عرض کیتی ہوئے کہ نانا تساں اذان دیتی ہے کہ نماز پڑھی جائے سجدہ کیتا جائے میں حسین وعدہ کرنا وا کربلا دی سر زمین تے انج دا سجدہ دیواں گا قیامت تک مولوی تے ذکر ممبراں تے کھلو کے حسین دے سجدے دا ذکر کردے رہن سبحان اللہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا شہزادہ حسین اے نصیر تجھ پہ آتش دوزخ حرام ہے بولڑے دا تاجدار بولے لوگو جنہ حسین نال پیار کیتا قسم خدا دی لوگو جنت وچ ڈائریکٹ جان دے ایک دن دی اہل بیت دی محبت لوگو ایک سال دی عبادت دے برابر اے نصیر تجھ پہ آتش دوزخ حرام ہے نصیر تیری قبر کے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے اے نصیر تجھ پہ آتش دوزخ حرام ہے اے نصیر تجھ پہ آتش دوزخ حرام ہے نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس میں بس گئی ہے تو سارے کر گئے نس نس میں بس گئی ہے محبت حسین میرے نبی دے دل دا چین میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نقشہ ہے میرے نبی
نبی دی نعمت حسین میرے سونے حسین ورگا کائنات اندر لوگوں کون ہو سکتا ہے پھر کہندے پھرے اے جہان سارا آقا دی مثال کوئی نہیں پھرے اے جہان سارا سونے دیا زلفاں ورگیاں کسے دیا زلفاں نہیں سونے دے چہرے ونگا کسے دا چہرہ نہیں پھرے اے جہان سارا آقا دی مثال کوئی نہیں پھرے اے جہان سارا آقا دی مثال کوئی نہیں مصطفیٰ دی آل وریدی دنیا تے مصطفیٰ دی آل وریدی دنیا تیار کوئی نہیں اس سے بول کیا کہہ لے بیت نال پیار کر تیرا بیڑا پار ہو جائے گا حسن دا غلام بن جا حسین دا غلام بن جا قسم خدا دی نہ دنیا اندر ڈر رہے گا نہ قبر اندر ڈر رہے گا پھر کہتے پیر شبیر دی گل کر لئیے انہاں بول گیا کیا عظمت آل نبی بھول نہ جانا حسین دے ذکر چیزا والو عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا سلطان آقا رب دے مہمان آقا سنیا دیتیا اج کر کے آرام فرما رہے نے حسین آ گئے کون حسین ویرو جدے واسطے نبیاں تے سلطان خطبے چھوڑ دیتے کون حسین ویرو جڑا میرے نبی دے گدیاں تے بیٹھ کے اینا زلفاں نال کدی انج موڑ لیندا کدی انج موڑ لیندا کون حسین علم نشرہ دے سینے تے لیٹن والا حسین کون حسین اپنے نانا دے لباں تے بوسے دین والا حسین کون حسین ویرو اپنے نانا دی داڑھی مبارک نال کھیلن والا حسین کون حسین ویرو سجدے وچ سر ہوے تے گنڈ تے پین والا حسین کون حسین جدے واسطے سجدے لمبے ہو جاندے ہیں کون حسین جڑا سارے دے دل دا چین او حسین جدوں نبیاں دے سلطان لیٹے نے جویں تو تے میں اپنے بچیاں دی انگلاں پکڑ کے آنے میرے قدماں تے اج قدم رکھدا آ میرے کملی والے آرام پکڑ دے لوگوں نبیاں دے سلطان دا اگر رومال مل جاوے لوکی امانت بنا کے مدینے وچ رکھ دے سن جڑا میرے کریم آقا دے سینے نال لگ جائے قسم خدا دی دوزخ دی اگ نہ سڑے گی سیدھا جنت اندر جائے گا میری سرکار جے عبداللہ اج اپنے غلام دے کدورے نو ہاتھ لاواں او اگ وچ نہیں سڑ سکدا حسین دی انگلیاں پکڑیاں نے انج کر کے حسین نو فرمایا اے او قدم نے جتھے قدم حسین رکھوے جنہ دا ذکر قرآن کر لا اے حسین سے حاضر سبحان اللہ جنہاں انگلیاں دے دو واہ جی میرے سرکار لے کے انج قدم رکھے حسین لگے ہے چل دے ہے گھٹنیاں تے آ گئے دوڑ رانا دے تے آ گئے
सीने मुबारक ते आ गए तो मेरे करीब आका ने अज जबान चला सुभान अल्लाह अपनी सोहनी जी जबान वेख के ना जबान मुबारक ये वो जबान है जिहदे विच रब बोलदा है सुभान अल्लाह अज गड्डी ने मेरे करीब आका ने फरमाया हुसैन ने अपने लबां दे विच रख गुरदी भी है लजपाल अली इस जबान दी गुरदी लवे हसन इस जबान दी गुरदी लवे हुसैन इस जबान दी गुरदी लवे फिर कितना प्यारा होगा जेड़ा 7 साल 7 महीने 7 दिन करीम आका दी बोल रहा है ते सरकार दे विसाल तो बाद हुसैन बड़ी रोया सुबह हुसैन रोया ना इधर हुसैन की शादी हो गई अली अकबर भी जवान हो गया 18 साल का जवान हो गया अजीजान गिरामी फिर उधर दुनिया का जालिम यजीद तखत पे बैठा जिसे तखत पे बैठा ना सब तो पहले उसे लेटर लिखा बजाओ हुसैन तो बैत लो अब्दुल्ला बिन उमर तो लो अब्दुल्ला बिन ज़ुबैर तो लो इन्हां तो बैत लो वलीद बिन उकबा है बड़ी तवज्जो नाल जेड़ी शहादत तुसां दित्ती है ये शहादत दी तुहानूं समझ आ गई ना ते तुसीं करबला दा सारा वाक़या समझ आउंदे पे असल हकीकत केड़ी है मैं हकीकत तो अज पर्दा खोल के जाना है ते जिहड़ी गुफ्तगू करके जावांगा जब तक मलक जिंदा है एदा जवाब जरूर देता रहांगा वाह वाह सुभान अल्लाह जेकर वाकई ना नहीं जे दो मैं खुतबा दे जो नहीं हवाला भी चंगा टिका के देना ते जे नहीं बंदे नु उसनु यकीन आवे ते फिर मिराज के चिट्ठे वाले चलो मुफ्ती ਤੁਹਾਡੇ ਵੱਡੇ ਨੇ मैं छोटा मौलवी हां गड्डी भी छोटी है मौलवी भी छोटा एक होर चैलेंज करना जिस बंदे नु ना यकीन आया ਉਹਨੂੰ ਆਖਣਾ ਮੈਂ ਤਰਾਏ ਮੜ ਲੱਕੜ ਤੂੰ ਸੱਟ ਜਾ ਤਰਾਏ ਮੜ ਅਸੀਂ ਚਾ ਸੱਟਨੇ ਆ ਉਧਰ ਤੂੰ ਆ ਜਾ ਸਾਡੇ ਨੂੰ ਮਲਕ ਮਨਸਬ ਆ ਜਾਂਦਾ ਹੈ वाह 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 सुभान अल्लाह मैं जानदा था चैलेंज कीता ते ਤੁਹਾਡੀ सुभान अल्लाह वेखो ਲੱਕੜਾਂ ਸੱਟ ਕੇ ਅੱਗ ਲਾ ਦੇਣੀ ਤੇ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋ ਜਾਣਾ ਪਤਾ ਲੱਗਦਾ ਕਿ ਸੁन्नी ਬਚਦਾ ਜਾਂ ਦੂਜਾ ਬਚਦਾ ਹੈ सुभान अल्लाह झटका चैलेंज भी झटका दूजा नहीं जिस वक्त यजीद का खत आया अबैदुल्लाह इब्न ज़ियाद अहले बैत नाल प्यार करने वाला कसम रब दी जिन्ना उस वक्त भी अहले बैत नाल वफा की दी ना क़यामत तक उन्हां दा जिक्र होता रहेगा बेशक लोग करते रहते खत आया इमाम अली मकाम मस्जिद नबवी ने पैगाम गया कि तुहानू वलीद बिन उकबा पे बुलाते हैं मेरी इमाम अली मकाम ने गाजी बास को नाल लिया अली अकबर को लिया तेजी तेजी नाल थोड़ा जा टुर के आगे आखिर अपने असल मौजू पे पहुंचना चाहना गए मेरे इमाम अली मकाम ने फरमाया शहजादी तलवारां लेके पैर गवर्नर उस तो खड़े हो जाओ गलती समझ आती पी है जी जी तलवारां लेके इत्थे खड़े हो जाओ मैं अंदर दाखिल होना जे अंदर कोई हल चल मचे ना हल चल मचे ते फिर शहजादे तुसा अंदर आ जाना ते जे ना कोई गल करे ते फिर तुसा इत्थे खड़े रहना अंदर नहीं आना इमाम हुसैन लजपाल अली दा पुत्र अंदर गया तलवार खोले जिस वक्त कहने वलीद बिन उकबा यजीद वलीद दा खत देता है जनाब होना के हाथ पे बैठ करो मेरे इमाम अली मकाम दे चेहरे दा रंग जर्द हो गया मेरे इमाम ने फरमाया मैं कोई आम हस्ती ते नहीं सुभान अल्लाह मैं कोई आम हस्ती ते नहीं कि जेड़ा मैं झटपट इत्थे बैत कर लवां मेरे इमाम ने फरमाया नहीं सुबह मदीने दे विच मेरे नाना दे कदम सारा मदीना इकट्ठा होएगा फिर फैसला करांगे ये शराबी ते जानी ते बद किरदार ते कुत्ते लड़ाने वाला ते भेड़िए लड़ाने वाला ते इहो जी हरकतां करन वाला शरीयत दी हदां नूं तोड़न वाला इहदे हाथ हुसैन बैत करे कदी नहीं हो सकता और ना मैं ये खबीस दे हाथ रख तारीख गवाह तेरी हर उलमा बयान कर रहा है जिद उठ के डरे जिद मरवान आई कोल बैठा मरवान वलीद बिन उकबा वाकया ये जे हुण हुसैन डर गया ना ते फिर हुसैन कदी भी साडे काबू नहीं आंदा क्यों ना वे शहीद किया जाए इमाम अली मकाम ने जिस दरवाजे को लगाया ने मेरे इमाम ने सुन लिया वापस तलवार कड़ी कट के आख्या है मरजाना दे पुत्रा तेनों नहीं हैदर करार तेनों नहीं पता कि हैदर करार का पुत्र है तेरी जुर्त किवें पई है वलीद बिन उकबा ने मामला रफा दफा किया मेरे इमाम अली मकाम आए खुदा दी कसम बंदा जदों पैकेज लवा के 28 दिन का या 22 दिन का मदीने विच टुर जांदा है साहब मदीने शहर विच टुर जांदा है मदीने शहर विच टुर जांदा है मदीने शहर विच टुर जांदा है कदी मदीने दी गलियां नूं वेंदा है कदी मस्जिद नबवी नूं वेंदा है ते जदों मेरे जिहा कमला मस्जिद नबवी दी जालियां वेंदा ना जालियां वेंदा है आप सब हुण तवज्जो करे मस्जिद नबवी दी जालियां जिस बंदा वेंदा ना ते अपने वक्तां ते नाद करदा है कमली वालिया मैं जे होर नगार नो इत्थे बुला लो सुभान अल्लाह
عاشق لوگوں واسطے گلاں کرنیاں نے عشق دی گل ہے عشق ڈاڈا پائیا اپنا اپنا عشق ہے تہاڈا اپنا میرا اپنا جس لیے نہیں گل کیتی نا تے جس وقت بندہ مسجد نبوی دیاں جالیاں ویندا ہے سرکار دے روزے دیاں قسمیں پیدا کرنے والے دی میں پیر عظمت شاہ صاحب نے ویکھیا نظراں جھکیاں نے سید دے نال لوگ پیچھے نے تے آپ دیاں نظراں تھلے آئیاں میں ہور سیداں ویکھیا میں بھی سامنے بیٹھا آیا تے میری ڈھار نکل گئی میں کہا واہ پیرا اسی تے تیری جُتی برابر نہیں تو ایتھے جھکائی پھرنا ساڈی کی ضرورت ہے واہ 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 سبحان اللہ وہ اتنے نظراں چھپا کے اپنے مریداں نال کیا پیچھے ہو جاؤ انج کر کے سید انج کر کے باہر والے دروازے جتھے لکھیا الصلاۃ والسلام علیک یا سید یا رسول وہ جالی دے کولو انج کر کے گزر کے سید ایتھے ہاتھ رکھے نے پیر عظمت شاہ میرے اس وقت نقشہ سامنے میں سامنے جڑا ستون ہے او دے کول بیٹھا تے گنبد خضرا تے میں وہ نگار جنج کر کے ٹک ٹکی لائی دن تھوڑے میرے رہ گئے کیویں دساں جس دن بندے دا پیکج ختم ہوتا ہے مینوں قسم میرے فضل جلال دی سرکار دے روزے ہور کچھ نہیں کرتا لا میں نہیں پھردا صرف سرکار دے روزے تے انج کر کے آ کے نا ٹک ٹکی لا لیندا تے عرض کردا ہے سونیا ہن کدوں بلاؤ گے ہن کدوں بلاؤ گے تے جس وقت بندے دا ویزا ختم ہو جاندا ہے نا بندہ کنڈ کر کے میں ٹردا نہیں ویکھیا دنیا انج بیٹھی ہوئی ہے انج بندہ وچ رو ہوے تے بڑا اوکھا روڑ تے بندے منہ کر کے نا منہ کر کے سونے دے روزے والے انج ہاتھ بن کے مینوں قسم پیدا کرن والے دی بندے پچھلی پیری ہٹدے نے تے اونچی اونچی روندے نے میں اپنا آپ کنٹرول وچ حافظ صاحب نہیں سا رکھ سکیا تساں جڑے گئے ہو تسی میرے نال وڈے عاشق میں تہاڈے پیراں برابر بھی نہیں تے قسم پیدا کرن والے دی میں اس وقت اتنی تکلیف محسوس کیتی میں کہ سونیا پتہ نہیں ہن کدوں تیری میری حالت ہے وے تے جڑا حسین انہاں گلیاں دے وچ جوان ہویا جڑا انہاں گلیاں دے وچ اپنے نانے دا بازو پکڑ کے چلدا رہیا تیرے تے فیصلہ سٹ کے جانا ہے صبح آپ گلا ڈیرے چ کرے دا بشہادت انج ہی پڑی دی ہے جس وقت میری امام علی مقام گھر ہے نا تے اپنی بہن ثانی زہرا سیدہ زینب نے اٹھایا نکے نکے بچے بھی سید زادے ستے پے ہیں میری امام علی مقام نے فرمایا نا شہزادے نے اٹھاؤ غازی جی آقا واہ وفادار غازی تیری عظمت تو سلام تیری عظمت تو سلام ساری زندگی حسین نو حسین نہیں آکھیا ساری زندگی حسین نو آقا کہہ کے انج دی ماں تربیت کی تھی غازی سب سید زادیاں دے نا لکھ لے لیکن میری ایک بیٹی ہے فاطمہ زہرا اوندا نا نہیں لکھنا اوندا نا نہیں لکھنا جڑی گل کر لگا نا کیوں نہیں سی لکھنا ذاکر تے مولوی دی جدو تقریر نہ لگے او تو آخر دن جی چھوٹی جی بیٹی ہے سینے تے ہاتھ رکھ کے گل سنی چھوٹی جی بیٹی ہے سیدہ فاطمہ زہرا ٹوٹی ہوئی منجی تے سٹ کے آ گئے نہیں یار ایڈی بیٹی نو بندہ پتھر دل بھی ہوئے نا میرے رنگا ہوئے تواڈے رنگا ہوئے ایڈی بچی بیمار ہوئے تے جتو سارا گھر والا قافلہ ٹرن لگے قیامت بھی بچی نو چھڈ کے نہیں ٹردا کدی بھی چھڈ کے ایڈی بچی نو نہیں ٹردا کیوں کہ بچیاں دے دل نرم ہوتے نے تے باپ لو حسرت بری نگاہ نال جس وقت بول گیا کہ ابو میرا کوئی بھی وارث نہیں ہے قسم رب دی مزدور باپ بھی بیٹی نو سینے نال ضرور لا لیندا میری امام علی مقام دی جڑی یہ بیٹی سی نا فاطمہ زہرا اس وقت جوان سن ذمہ دار میں جڑی گل کرنا توجہ کرے جی اس وقت میں شہادت کر میری امام علی مقام دی بیٹی جڑی فاطمہ زہرا سی نا یہ جوان سن انہاں دی شادی حضرت حسن مسنہ نال ہوئی سی حضرت حسن دے بیٹے نال اے تو حسنی اولاد اے تو چلتی ہے یہ تو حسنی اولاد چلتی کوئی گل نہیں بارش کو بھی آپ کا بیٹھے بیٹھے ہاں ٹینشن نہیں یہ تو حسنی اولاد یہ تو چلتی ہے انہاں دے تین بیٹے ہیں ایک دا نام ابراہیم ایک دا نام عبداللہ ایک دا نام حسن مطلب یہ ترائے بیٹے ہیں تے دو بیٹیاں ایک دا نام رقیہ تے ایک دا نام ام کلثوم آئی تے جڑا حضرت حسن مسنہ سی حضرت حسن دا پتر سی قاری صاحب اس تجارت واسطے گئے ہیں جنی دیر پھر دا تاج نہ ہوئے حسین شریعت جاندا ہی خدا دی قسم حسین ہے کیا میرا بھتیجا اجازت نہ دے دے جنی دیر تک میں اپنی بیٹی نو نال لے کے نہیں جا سکتا سبحان اللہ تا فاطمہ زہرا نہیں سانیا بچی نہیں سی چھوٹی جی نہیں سی کہ اوتے چھڈ کے آ گیا عزیزان گرامی تیاری جی سے شروع ہوئی میری امام نے بیٹھے رہو کچھ نہیں ہوتا اللہ مہربانی کرے گا جس وقت تیاری کی تھی آخیا زینب تسی تیاری کرو اسی بھی تیاری کرنے ہیں تیاری میں شروع ہو گیا امام علی مقام نے زینب دا بازو پکڑے آخیا زینب جی بھائی جان آخیا آؤ نا اپنے نانا حضور دے مزار تے حاضری تے دے لے اج آخری حاضری ہے تو تے میں دوبارہ جا سکنے ہیں پیسہ ہوئے تے جا سکنے ہیں حسین نو تے پہلی مٹی مل گئی سی حسین نو پتہ سی کربلا دی سرزمین تے تو واپس نہیں آنا تے جس وقت حسین نانا دے مزار تو نکلے آنا ہے
قسم رب دی اس وقت حسین ہی جاندہ ہے اپنے نانا دے مزار تے گئے گل تھوڑی جی مختصر کر لگا اپنے نانا دے مزار تے گئے قدمہ وال چمٹ گئے سیدہ زہرہ سرانے والی سائڈ تے سیدہ زینب سرانے والی سائڈ تے عرض کرتی ہیں نانا ویکھو اج کون آیا جڑا تواڈے کندھیاں تے کھیڑدا جو آیا نانا ویکھو کون ہے جنوں تساں گڑتی دیتی او آیا میری امام علی مقام اپنے نانا دی بارگاہ وچ عرضاں کیتیاں کرن تو بعد آکھیا زینب چل اپنی اماں دے مزار تو ہو لویے بندے پنڈ چھڈ کے جان تے ماں باپ دی قبر دی لاج رکھ لیندے نے توجہ ہن ساری میری ہے لاج رکھ لیندے نے کئی بھرا وچ والے نے یار ماں باپ دی قبر تے اساں جانا نہیں جس وقت دوویں بہن بھائی اپنی ماں دی قبر تے گئے نے نا سیدہ زینب نے انج کر کے جفی مار لی اماں جدوں تیاں ٹردیاں نے ماواں سر تے ہاتھ رکھ اماں تیری تی جان لگی ہے مدینے وچوں اماں جس حسین نو گودی وچ قرآن سناندی سے وہ جان لگا اپنی ماں دی مزار تے حاضری دیتی پھر فرمایا آؤ اپنے ویر دے مزار تے حاضری دے لو ویر بڑی پیارے ہوندے ان ویراں نال لڑیا نہ کرو تھوڑی جی تبلیغ بھی نال کرنا چاہنا کیوں کہ سی ایک مرلے پیچھے ویراں نو لوگ مار کے گجرالے جیل بھری پئی ہے یار نہ دنیا دے محل کوٹھیاں ایتھے رہ جانیاں نے میری امام علی مقام جس نے ویر حسن دے مزار تے گئے نا تے ڈا نکل کے ویر ہونا تو بندے ڈیرے تگڑے ہو کے گل کرتے ہیں ڈیرے دار بندے سمجھتے اس گل ویر ہون تے بندے اچھی اچھی گلیاں چ گلاں کر لیندے پتہ میرے پیچھے 8-10 ویر نے تے جدے ویر نہ ہون ڈوگیاں بکلا مار کے ویڑیاں دے وچ چپ کر کے بیٹھے رہندے میرے امام علی مقام جس وقت اپنے ویر دے مزار تے گئے نا قسم پیدا کرنے والے نے اپنے ویر دے مزار میں جفی مار لی قبر انور میں جفی مار کے آکھیا بھائی جان تسی چھوڑ کے ٹر گئے ہو لوگ کی حسین مدینے وچ نہیں رہندے حسین تسی ہوندے ہو حسین بول کے آندے بھائی جان تسی ہوندے ہو حسین نو دکھ کوئی نہیں کسی دی جرت نہیں انگلیاں چ کردا لیکن اج حسین نو رہن کو نہیں دیندا عزیزان گرامی اسی طرح اپنے مامو ابراہیم جن دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم حسین نو رکھیا سی ابراہیم نو رب دے راہ تے دے چھڑیا اپنے مامو دے مزار تے حاضری دتی دوویں بہن بھائی واپس آ گئے سیدہ زینب ویڑے بڑیاں نے تے مدینے دی عورتاں قدماں چ گر گئیں زینب نہ چھوڑ کے جاؤ حسین نو باہر جتنے میرے نبی دے غلام ہیں قدماں وچ گر گئے انہاں کیا آقا حسین نہ جاؤ جدوں تواڈے نانا دی یاد آندی ہے کتنے خوش قسمت ہے جنہاں میرے کریم آقا دی زیارت کیتی جدوں تیرے نانا دی یاد آندی نا حسین اسی اس وقت تیری تصویر ویکھ لینے ہیں جدو تیرے نانا دی یاد ہوندی ہے اسی مسجد نبوی تیرے پیچھے نماز پڑھ لینے ہیں میری امام علی مقام نے فرمایا نہیں میں نانے دے دین سے جانا ہے اسی زین گرامی جس وقت تیاری ہو گئی دعا بہن پر رہے تیاری کی تھی عزیزان گرامی جدو اکر گزردا رہا لجپال حسین نے غازی نو آکھیا سی سیدزادیاں دے نام لکھ لے سیدہ دے نام لکھ لے جدو غازی نے لسٹ لکھی ہے تیاں والے گل تواڈے نال کرن لگا قسم خدا دی اج کر کے فاطمہ سغرا اگے آندیاں نے آکھیاں نے چاچو سبا دے نام لکھ لے میرا نام کیوں نہیں پہ لکھ رہے میری امام علی مقام دا ویر غازی ویکھ کے اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے کدی انج چہرہ پھیر لیندے نے کدی انج چہرہ پھیر لیندے نے جدوں بہن بھائی اپنے نانا دے مزار تو کے آئے سیدہ زینب آندیاں نے بھائی جان ویکھو میری تیاری ہو گئی ہے بہن تیری تیاری ہو گئی ہے چلو پیر نکلو رات دا ویلا ہے عزیزان گرامی سواریاں تیار ہو گئی نے جدوں سیدہ زینب نے چھاتی ماری ہے کچھ سواریاں نے جنہاں دے اوتے محمد دے کپڑے نے کچھ سواریاں نے جنہاں دے اوتے محمد دے کپڑے پا کے کچاوے لگے ہوئے نے کچھ سواریاں او نے آپس جنہاں دیاں پشتاں لگیاں نے تیاں والے سمجھ گئے ہو میرے امام علی مقام دی بہن نے جدوں ویکھیا عرض کردی ہے ویرا کچھ سواریاں ایسیاں نے جنہاں دی پشت دے اوتے محمد دے کپڑے نے تے کچاوے بڑے سونے نے کچھ سواریاں انہاں دے کپڑا کوئی نہیں میری امام دی ٹا نکل گئی ہے کچھ مدینہ چھوڑا کا دکھے کچھ نانے دا روزہ چھوڑن دا دکھے کچھ اپنی اماں دا مزار چھوڑن دا دکھے کچھ اپنے ویر تو وچھڑن دا دکھے عزیزان گرامی میری امام دی ٹا نکل گئی ہے نظرہ تلے کر کے سید رو پیا ہے سیدہ زینب کندھے تے ہاتھ رکھ کے آکھیا بھائی جان مینوں دسو روئے کیوں آکھیا زینب جدو ویر ہوون جدو ویر ہوون جنہ سواریاں تے کچاوے تے محمل نے زینب ایتھوں لے کے کربلا تک جان گے ایتھوں لے کے سواریاں کربلا تک جان
سواریاں تے کپڑا کوئی نہیں او سواریاں کربلا تو اگے جان گیا او سواریاں اگے جان گیا قافلہ حافظ جی تیار ہو کے جدو نکلن لگا ہے سب تو اگلی سواری ہے غازی عباس تے بخارا پکڑ کے کھڑا ہے سیدہ فاطمہ سغرا سواری میں بیٹھ کے انج نال چمٹ گیا نے چاچو اگے میرا نام نہیں لکھیا اگے میرا نام نہیں لکھیا ہن میں ابو دے نال جانا چالیاں کر دیا چابیاں تساں مینوں دتیاں نے میں کیویں رہواں گی میں علی اکبر تو بغیر کیویں رہواں گی میں قاسم تو بغیر کیویں رہواں گی میں علی اصغر تو بغیر کیویں رہواں گی بھائی جان میں اب چاچو جی نال جانا گے میں تھلے نہیں اترنا قسم خدا دی غازی کونے دے وچ چہرہ کر کے دارو قطار ہو رہا ہے میری امام علی مقام فرماندے نے او غازی چھیا کا غازی سواریاں کیوں نہ چلاتا سواریاں دوڑنا عزیزان گرامی جدو اتنی گل کیتی ہے غازی نکر وچ چہرہ کر کے غازی رون لگ پیا چہرہ میرے ال طرح رکھو جڑا جانا ہے اپنی مرضی والا ہے حسین سے گاؤں وچ بان والا حسین سے شہن دی شہادت سنن والے ذرا توجہ کریا جے عزیزان گرامی غازی نکر چہرہ کر کے روئی جا رہے ہیں میری ماں گولا کے اپنے ویر دے کندھے تے ہاتھ جی تے رکھیا میری ماں فرماندے نے سواریاں کیوں نہ چلانا غازی تینوں آکھیا آکھا کیوں نہ مندا قدماں وچ ہاتھ بن کے غازی گر گیا ہے عرض کردا آقا تساں آکھیا سی فاطمہ سغرا دا نام نہیں لکھنا کربلا تے بڑی دور ہے گھر دے وچ مدینے چ کربلا شروع ہو گئی ہے آ توجہ کر میری ماں دا ویر جدو عرض کردا آقا پہلی سواری تے جس بیٹی دا نام نہیں لکھیا او میری بیٹی بہ گئی ہے میرے کول ہمت نہیں میں فاطمہ سغرا نو تھلے اتارا جدو اتنی گل کیتی ہے اندر نے اگے نام نہیں رکھیا مت میری شہزادی ناراض نہ ہو جائے کل قیامت والے دن نانا دی بارگاہ وچ سوال نہ کر دے میں کیویں پیشی بھگتاں گا جدو میری ماں حسین نے وکیا کہ میرا اج کے دن نوجوانوں تہاڈی عظمت نو سلام کرنا سٹیج تو لے کے آخری بندے تک میں تہاڈی عظمت نو سلام کرنا جڑا 10 دن دا پروگرام رکھ کے میرے نبی دے نواسیاں دا ذکر کراندے ہو جڑا 10 دن دا پروگرام رکھ کے میرے نبی دا میلاد مناندے ہو اللہ اس میلاد تے شہادت دے صدقے اللہ تعالی جنت وچ لے جائے گا حسین سے خوددار ہو جب امام حسین نے رکھی آئے انج کر کے ویکھیا فاطمہ سغرا نال چمڑ گئی نے عرض کردی نے ابو میں نہیں جانا میں ایتھے نہیں رہنا واپس نہیں جانا نال جانا ہے میری امام علی مقام دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے کونے دے وچ نظر کر کے دو ویر کھڑے ہو گئے نے پچھو سیدہ زینب آواز دنیا نے پئی جان جی زینب سواریاں کیوں نہیں ٹورتے کیوں دیر پہ کر رہے ہو میری امام دی ٹان نکل گئی فرمایا زینب آنا تو ہی ٹور سکنی تیرے وچ حکمت ہے رسو خدا دی جدو سیدہ زینب آئیاں نے میری امام علی مقام نے اشارہ کیتا چہرہ نکرل کیتا اشارہ کیتا آکھا زینب تیری بھتیجی سوار ہو گئی ہے دنیا دے دکھ پاپ برداشت نہیں ہوتے یہ اپنے باپ کی گل نہیں موڑ رہے اگے نانے دے شہر چھوڑا دا دکھے ہن تی دے جڑے دکھ نے میرے پیراں وچ زنجیراں بن کے لگ گئے نے اتنی گل کیتی سیدہ زینب قریب ہوئیاں نے لیکن سیدہ زینب نوں جواب مل گیا پتہ ہوندا گھر دے وچ کدے نال بہن پیار کردی ہے کدے نال ویر پیار کردا ہے سیدہ زینب عرض کردیاں نے بھائی جان جے آکھو تے علی اکبر نوں بلاواں علی اکبر نو بلاوا عزیزان گرامی جدو علی اکبر دا نام لیا علی اکبر کون ہے جنوں زینب 18 سال پالیا ہے سیدہ زینب نے علی اکبر نو پالیا ہے علی اکبر جدو 19 سال دا وصال ہویا فاطمہ سغرا 2 سال دی ہے علی اکبر نو زینب پالیا کہ علی اکبر نے اپنی بہن فاطمہ سغرا نو پالیا سی ہن توجہ کر وفادار ویر اپنی بہناں نال پیار کردے نے عزیزان
گرامی جدو میرے امام علی مقام دا شہزادہ علی اکبر بازار جان لگتا سی مدینے دے بازاراں وچ جاندا سی اس وقت میرے امام علی مقام دی بیٹی بول کے آندی سی علی اکبر کدوں آویں گا علی اکبر کدوں آویں گا جدو اتنی گل کردے سن علی اکبر آندے سن ہنے آ جاواں گا جڑا ٹائم دس کے جاندے سن اسی ٹائم تے آ جاندے سن اج علی اکبر جدو قریب آئے نے سیدہ زینب نے بلایا ہے علی اکبر جی پھپھو جی آکھیا جلدی نہ لا جا فاطمہ سکرا نو آکھو چابیاں لے لوے ویڑے دے وچ رہ جا نال نہیں جا سکدی نانا حضور دی شریعت اجازت نہیں دیندی جدو علی اکبر کول آئے نے ہاتھ بن کے بابا دی خدمت حاضر ہو گئے عرض کرتے ہیں بابا جے پھپھو زینب جا سکتی ہے میری بہن فاطمہ سغرا کیویں نہیں جا سکتی عزیزان گرامی اتنی گل کیتی ہے میری ماں فرماندے نے علی اکبر اے فاطمہ سلام اللہ دی تھی ہے اپنے ویر نو ویکھ کے اپنے ویر نو گردیاں ویکھ کے صبر کر رہے گی او میری صاحب دی بیٹی ہے تینوں ڈگدیاں ویکھ کے برداشت نہیں کرے گی عزیزان گرامی علی اکبر انج کر کے نزدیک گئے نے اپنی بہن دے سامنے ہاتھ کیتے نے جدو ہاتھ کیتے نے قسم خدا دی فاطمہ سغرا بولی نہیں ہتھاں دے وچ اج بازواں دے وچ آ گئیاں نے علی اکبر اج بازو تو پکڑ کے اپنے گھر دے دروازے دے اندر کیتا ہے علی اکبر جھلن لگے نے اندر پیر حوالے رب دے جدو اتنی گل کیتی ہے سینے تے ہاتھ رکھ کے سنیا جے جڑے بیٹیاں نال پیار کردے ہو جڑے بہناں نال پیار کردے ہو علی اکبر ٹرن لگے نے انج کر کے فاطمہ سغرا پکڑ لیا ہے اگے علی اکبر ساری ٹر چلے ہو علی اکبر ابو بھی ٹر چلے نے گلی رہ گئی علی اکبر چند قدم ذرا مینوں چل کے وکھا دے ہو علی اکبر چند قدم چل کے وکھائے اکھیا ویرا جدو لیٹ آوے گا تیرے قدماں دے نشان ویکھ لواں گی عزیزان گرامی پھر علی اکبر باہر نکلن لگے انج کر کے پہلے طریقے نال جویں پہلے علی اکبر جاتا سی پہل پوچھدی سی کتنے ٹائم تک آ جائے گا کس ویلے آ جائے گا ہن زینب فاطمہ سغرا نے ویر دا بازو پکڑیا پکڑ کے آکھیا علی اکبر ٹر چلیا گے کس کدوں آویں گا علی اکبر چپ کر گئے ہن پتہ کربلا دی سرزمین تے ٹر جانا ہے پھر وطن تے واپس نہیں آنا علی اکبر کدی اپنے بابا دا چہرہ ویندے نے کدی بہن دا چہرہ ویندے نے میری ماں دے چہرے تے جدو علی اکبر دی نظر پئی میری ماں روڑ لگ پئے نے دھی دا درد برداشت نہیں آیا میری ماں نے علی مقام فرماندے نے علی اکبر جی ابو جی آکھیا تو سغرا نو کہہ دے جے اللہ دا حکم آیا جلدی لے جاواں گے قسم خدا دی جدو علی اکبر اپنی بہن دے سر تے ہاتھ رکھیا الوداع کرن لگے نے مدینے دے لوگ قدماں وچ گر گئے نے حسین نہ جاؤ ساڈا دل نہیں لگے گا آندے نے گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربل دا شاہ اسوار گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربل دا شاہ سوار ٹریا تے جگر حسین دا جان دائے جویں دے کے بچی نو پیار ٹریا ٹریا کوئی نہیں جی جہان ادھر جویں فاطمہ دا ماہ انوار ٹریا سوندا ہویا رضی روندا ہویا حسین سی شان سائیں جدرے اما دے اجرے نو مار چلیا نانے دے دین دی خاطر چلے نے آدھنے ایو شرط سی نان دا دین رہ جائے او دی شان رہ جائے او دی آن رہ جائے ایو شرط سی نان دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پوے شوق حسین دی لٹی جائے پوے شوق حسین دی برنان دا زندہ اسلام میری ماں بھی مکہ شہر میں چہلوں کا استقبال کیا میرے امام علی مقام اس وقت
مدینے چل کے مکے میں آئے تے کوفی والے کو پتہ لگا یزید دی بیعت نہیں کی ہن توجہ نہ گلا سننی نے ایسا کرنا ہے میرے بھائی آپ نے بڑا پیارا موضوع دیتا ہے اور میرے بھی دل دی حضرت آئی بکری معراج کے چٹے والے میں ایو جا موضوع ملا نا جڑا میں ساری کھڑکیاں لوکاں دی بول کے آ جاں سبحان اللہ یہ دل میرا دل شہادت پڑھتے کرتا ہے قسم میں پیدا کرنا لے دی دنیا دے دکھلاوے آتے نہیں دنیا دی دولت آتے نہیں لکھ لو وہ گل آج میری پیر شبیر شاہ صاحب دی شہادت پڑھ گیا دوجا نمبر ملک منصب دا ہے سبحان اللہ میری گل لکھ لو آج ڈھائی گھنٹے تین گھنٹے تیسرا پروگرام ہے 2 گھنٹے 2.5 تھلے شہادت ہے جب میں نہیں پڑھ کے آیا لیکن یہ صرف یہ جڑا اندروں وفا کرے والے بیت نال کم ہوندا بندا ہے جس ٹکیاں نو ویکھ کے شہادت پڑھنی پڑھ نہیں نہ سکدا میرے امام علی مقام پہ ادھر کوفے والے کو پتہ لگا امام حسین دے بابا حضرت علی نے مدینہ نو چھوڑیا سی دارالخلافہ کوفہ بنایا سی بے شک اے گلاں سمجھانیاں میں تھوڑیاں تانوں پھر شہادت اگے پڑھا تھا حضرت مسلم بن مدینہ لاجوال علی نے چھڈیا کوفے نو دارالخلافہ بنا لیا اوتھے بڑے محب ہے حضرت علی دے بڑے بڑے پیار کرنا اس پتہ لگا کہ حضرت امام حسین جڑے نے انہیں یزید دی بیعت نہیں کی کوفے ٹر گئے مکے ٹر گئے کوفے والے سلیمان بن سرد بڑا چودھری کوفے دا وہ گھر دے وچ کٹھے ہو گئے پنڈ وچ اعلان کوفے کرا دیتا سارے چدراواں کٹھے ہو گئے کٹھے ہو کے انہاں کہ سانوں پتہ لگا کہ حضرت امام حسین مدینہ چھڈ کے مکہ ٹر گئے نے تے تہاڈا کی خیال ہے اسی علی نال پیار کرنا لیا چوکھے علی نال پیار کرنا لیا بڑے محباں اہل بیت تے کی خیال ہے امام حسین ایتھے آ جائے اسی اودے ہاتھ بیعت کر لئیے خط لکھیے انہاں کہ سارے کوفے بول کے کیا ٹھیک ہے لکھو سلیمان بن سرد بول کے کیا گل سنو کہ حسین نال دھوکا کرنا جے بے ایمانی کرنی جے تے حسین نو بلایا جے واہ جی واہ ایک کتاب دا حوالہ دے کے میں گل کر کے جانا ایک جدو آکھو کہ میں دیاں گا طریق دے والے نال دینا تے شیعہ دی کتاباں جو کٹ کے رکھاں گا لڑائی نہیں ہو شیعہ بیٹھا تے بے شک ہوے لیکن گل حقیقت کرنی میرا ذمہ ہے ایس ممبر تے جھوٹ مارنا لگتی بندے دا کام ہے جس وقت انہاں کیا کہ بالکل دھوکا نہیں دیواں گے ساڈے بچے بھی قربان ساڈا مال بھی قربان میں شارٹ کٹ کے اگے کر کے گل سمجھا کے اگے نکل لگا جس لتنی گل کیتی نا انہاں پہلا خط لکھیا عبداللہ بن ہانی عبداللہ بن دالک عبداللہ بن حمدانی انہاں 2 بندے نو خط دے کے کہیا کہ جاؤ امام حسین نو آکھو ساڈے کول آ جائے اسی جان دولت عزت سب کچھ حسین دے نام تو قربان کر دیں یہ 2 بندے خط لے کے آئے میرے امام علی مقام نے خط پڑھیا خط پڑھ کے جواب نہیں دیتا پیچھے رکھ دیا لجپال علی نے پتر نے جواب نہیں دیتا پھر خط آیا میری امام نے جواب نہیں دیتا 150 خط آیا میری امام نے جواب نہیں دیتا 1200 خط آیا 12,000 خط آیا 1200 نہیں 12,000 خط آیا میری امام علی مقام نے جواب نہیں دیتا آخری انہاں خط لکھیا جس وقت خط لکھے نا آخری ہنی بن ہانی دے نا کول جڑا ہے خط او دے ہاتھ بھیجیا جس وقت ہاتھ او دے ہاتھ وچ خط بھیجیا نا تے پیغام تے کی لکھیا سی حسین سلام ہوے اسی سارے کوفے والے تیرے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہیں آخری خط جڑا ہے جتھے امام حسین ٹرن لگے تے جے سرکار تسی نہ آئے پھر اسی یزید دے نال لگ جانا پھر اسی آکھنا ہے یزیدی جڑے نے امام حسین آیا نہیں تے اسی مجبور ساں قیامت والے دن تواڈے نانا دی بارگاہ وچ سوال ضرور کراں گے جس وقت لجپال حسین نے خط پڑھیا پڑھ کے آکھیا کہ نانا دی جڑی عدالت وچ پیشگی ہونی ہے تے بڑی بڑی ہوے گی میں جان واسطے تیار ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں ابن عباس عبداللہ بن عمر انہیں سارے روکیا کہ کوفی لا یوفی اندر کر لیں ہاں جی چلو 5 منٹ آتے اندر آ جاؤ پھر تفصیل نالی تھی گل شروع کر لا اندر ہی بیان شروع کرنے ہیں وہاں دی توجہ نہیں رہندی کرسی اندر لائق چلو احمد کرسی اندر لائق چل اچھا جاگنا چک لیں پہلے تو چکیا جی چھٹ دے ہوئے کرسی اتنے کے رکھو جی اوئے اوئے مامو وہ پیچھے چلو نا اٹھو نا چلو یہ نہیں پیچھے ہو ذرا لائٹاں بالو جی اتنے رکھو تھوڑے پیچھے ہو جاؤ اور پیچھے ہو انہوں نے بینڈ دیتے
تھوڑا یار پیچھے ہو کر آپ اللہ اکبر ایسے بہنا باہر ہاتھ رکھ کے میں بہنا مطلب پھر بعد میں تنگ دیکھ دوں میں کر گوٹا ہے بارش نے مذاق بنا لیا ساڑھے نال باہر شہادت پڑھن کا دل سی صحیح گل اچھا جی اچھا بارش لگی تھے اچھا باہر سامنے کھلو گئی بارش انہیں صحیح ہے کام جرا کو گل بھی مکا لین دے نعرے سمجھ بھی نہیں آؤں نعرہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ باہر بارش کھلو گی ہوں اندر ہی پڑھنے بارش شام کی کھلو گی لیکن اندر ہی پڑھنے ہاں جی شہباز صاحب ڈبہ ایک باہر لایا جے باہر لازمی لایا جے نہیں اینی چیز بارش نہیں ہونی جی چون لگ پیا تو پھر باہر والے سارے پکے سے نال چلتے ہیں نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدر یا علی اس وقت میری امام علی مقام پر آخری خط آیا توجہ میرے انہوں نے بولے ذرا میرے سارے بیٹھ آخری خط آیا میری امام علی مقام پر یاد ہو گیا جان واسطہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے غلاموں نے فرمایا حسین کوئی لا یحیلون کسی نال کدی وفا نہیں کی تھی تسی نہیں جاؤ میری امام علی مقام نے فرمایا کہ نہیں ضرور جانا ہے خط لکھو خط بکھایا پھر آپ نے فرمایا چلو میں اپنے تائے کے پتر حضرت مسلم بن عقیل کو بھیج دوں
یہ توائے دا پتر بھی ہے لیکن سکا بنائی بھی ہے سکی بہن جڑی غازی عباس دی سی ام البنی دے وچ بیٹی او دا نام رقیہ سی رقیہ مسلم بن عقیل دے گھر سی گل دی سمجھا سکا بنوجا بھی آیا توائے دا پتر بھی آیا آپ نے فرمایا مسلم بن عقیل جی آقا فرمایا صبح کوفے جانا ہے میرے امام علی مقام دے پیر نے حضرت مسلم نے آگیا کہ جی جی تو حکم ہوئے اچھ کرا گا انشاءاللہ چلو صبح تیار ہو گیا میں اسے جانا واسطے جی میں تیار ہو گیا رات کو سب سید زادہ میں مل کے اپنے گھراں وچ سلام لے کے صبح کا ویلا ہے جس وقت نکلن لگے نا 15 رمضان المبارک سے جس دن نکلن لگے نا 15 رمضان المبارک جس وقت میرے امام علی مقام دا پیر نکلن لگا نکے نکے نال 2 بچے ہیں توجہ میرے الکر تے میں ہونے دساں سارے بچے سنتے نہیں اٹھتے کہ حسین دے بچے بھتیجے تے پانچے دین واسطے رات نوں ڈرتے پے نکے نکے بچے نے ایک دا نام محمد ہے ایک دا نام ابراہیم ہے شہادت علی اکبر دی بڑی نوکھی ہے شہادت اور محمد دی بڑی نوکھی ہے شہادت علی اصغر دی بڑی نوکھی ہے لیکن یاد رکھ علی اکبر جب شہید ہویا اپنے بابا دی گودی وچ اور محمد دے جو صاحب ہویا نہیں اپنے بابا دی چولی وچ آئی اصغر دے جو صاحب ہویا نہیں اسے اپنے بابا حسین دی گودی وچ آئے قسم پیدا کرنا لگی جیسے 2 شہزادے کلے رہ گئے نہیں کوفے دی سرزمین تو شہادت سنے گا تیرا کلیجہ پھٹن وائدہ وہ یہ تو بڑی مشکل بات ہے کوئی بندہ سنبھالا نہ لینا 2 شہزادے نے صبح اٹھے تے کہ حضرت مسلم بن عقیل تیار ہو گئے جس وقت قاری صاحب تیار ہوئے تو یہ 2 شہزادے آگے بڑے پیار کر رہے تھے آپ دے نال اس وقت جڑے بچے کو باپ نال پیار ہوئے ماں نال پیار ہوئے وہ اپنے ماں باپ کو سوچا میں 2 دن ہو گئے بیٹھی 2 دن پروگرام ہے میں ادھر گیا ایک بندہ تو پھر دسے میرا پتر جوان ہے تو اپنی ماں نال یہ سمجھ رہا جوان ہے پتر جوان ہے تو ماں نال اپنی محبت نہ اپنے اپنے جس وقت امام علی مقام صبح چلنے لگے نا تو 2 شہزادے نہ آگے گھوڑے دیا لگاماں پکڑنیاں ابا جی سے نال جانا ابا جی تواڈے نال وعدہ کرنے تانوں دکھ نہیں دیواں گے سید گل ہے نا ابا جی تانوں کسی چیز کی پرابلم نہیں آن دیواں گے دکھ نہیں دیواں گے میری امام علی مقام ادھر آ گئے میرے آقا حسین آ گئے مسلم جی آقا اے شہزادے کی پہ دے آقا حسین یہ دے نال جانے تے میں نہ تسی نال نہ جاؤ اپنے ماموں نال آ جائے جے اپنی امی نال آ جائے جے سارے تواڈے نال پہلے پیر دیاں تواڈیاں بہناں بھی ہونیاں نے پھوپھیاں بھی ہونیاں نے ماسی لوگ نال آ جائے جے میرے نال نہ جاؤ یا آقا یار دے سے نال جانا میری امام علی مقام فرماتے ہیں پھر انہاں نال لے لو مسلم بن عقیل عرض کرتے ہیں آقا تسی بھی تے فاطمہ سغرا نوں چھوڑ کے آ گئے ایسی گل کی تھی میری امام علی مقام نے اپنے جہاں سے آ گئے فرمایا سغرا کا چھوڑ کر دے کھلتا نہیں لیکن شریعت تو مجبور رہا چلے گئے 2 شہزادے پہ گئے وعدے کر لے تینوں سے تنگ نہیں کرا دے تینوں کوئی تکلیف نہ ہوئے 15 رمضان المبارک نو چلے نے تتیاں ریتاں دے وچوں گزرتے سید جے گرم ہوا لگدی تے چہرے مسعود دے چہرے نے پھر سید زیادہ سید جی بڑا سونا ہوتا ہے اپنے چہرے پہ ہاتھ رکھ لیتے ہیں کپڑا رکھ لیتے ہیں تیرا میرا بچہ ہو گیا نا تو 12 بجے لائٹ جائیے نا سکول تے دھوپ لگے تے اپنے سر کی چادر لا کے دے دے حسین دا ویر بھی چلیا ہوئے گا تے کیویں اپنے بچے کو سنبھالتا کدھر رات آ گئی ٹپیاں تے رات کٹتے پے نے کدھر ریتلی جگہ تے تتیاں لوہاں وچ کوفے دی سرزمین تے گئے کوفے والے نوں پتہ لگ گیا کہ امام مسلم بن عقیل امین دا نال بندے بھی علی آخر جڑا خط لے کے آ گیا جس وقت گئے کوفہ سجایا گیا کوفے کو سجایا گیا توڑ دو کوفے دے انج کر کے سامنے استقبال واسطے گئے عورتاں بھی بچیاں بھی ماما بہنا بھی جوان بھی بچے بھی سارے حضرت مسلم بن عقیل کے قدم آ کے چومتے ہیں کوئی ہاتھ آ کے چومتے ہیں حضرت مسلم بن عقیل کے 2 شہزادے کو عورتاں پکڑ لیا انہیں پکڑ لیا انہیں 2 شہزادے نے پکڑ لیا کوئی نئے سوٹ سلائی کر کے دے رہی ہے کوئی سجدہ کے ہاتھ چومتی پی ہے کوئی انہیں نکے شہزادے نے پیار کرتے پے نے ہر ایک کا اپنا اپنا انداز ہے کوئی آتا ساڈے والا کھانا کھاؤ کوئی آتا ساڈا 66 دن توجہ میرے والوں کے 66 دن امام مسلم کوفے دے وچ رہنے ٹوٹل 66 دن کتنے دن 66 دن یہ گلاں یاد کرنا لیا یہ سمجھے جڑا میں سبق سنانا میں یاد ہو گیا تو سارا نقشہ کر کر آتا سامنے آ جائے 66 دن میرے امام نے حسین دا پیر کوفے دی سرزمین پہ رہا جدو کوفے دی سرزمین پہ رہا نا تے 46 دن 46 دن انہاں لوکاں بڑا پیار کیتا بڑی محبت کی. نعمان بن بشیر گورنر کوفے دا سی.
بڑا اہل بیت کے نال محبت کرنے والا سی. آخری میرے قافلہ بھی لے کے مدینے ہی آیا. نعمان بن بشیر والا کوفے کا سی. لوگاں بیعت کرنی شروع کر دی. ہوں کوفے والے کی بیعت کی 10,000 بندے بیعت کیتے, 12,000 بندے کی, 14,000 بندے کی, 20,000 بندے کی, 80,000 بندے بیعت کی. 80,000 بندے تک میں پڑھیا اس چوکھی ہوئی میرے پتا نہیں. 80,000 40,000 بھی 80,000 مختلف روایات رہے. بیعت کے کی انہیں کیا امام مسلم نے کیا سید آدھا گل ہے اسی حسین کے نام کی بیعت کرنے ہوں. ساڈا مال جان دولت سب کچھ ڈر گیا نا, اسی قربان کر دے والا حسین کو خط لے کے جلدی آ جائے. جب 46 دن گزرے نا تو امام مسلم نے لوگوں بڑا پیار کیا ہے. ہاتھ چومتے ہیں, قدموں چومتے ہیں. تو امام مسلم بڑے خوش ہیں کہ یہ تو بڑی محبت کرتے ہیں حسین نال, بڑی عقیدت رکھتے ہیں. اس وقت سید پینسل کاپی اٹھائیے سیڈ سے ہو کے سارے علیحدہ ہو کے خوشی دے وچ خط لکھیا ہے. آقا تہاڈا ویر مسلم بن عقیل خط پہ لکھدا ہے. تہاڈے نال سید زادیاں ہوئیاں نے, تہاڈے نال مستورات ہونیاں نے, تہاڈے نال نکے نکے بچے آنے نے. تے میں خط پہ لکھنا, تہاڈا ویر خط پہ لکھنا. یہ خط پڑھ کے نا کسی سچے پاسے نہ جانا, کسی سچے کھبے نہ جانا, سیدھا کوفے دے وچ ہونا. خط بھی ادھر روانہ ہو گیا. امام مسلم جسے 46 دن گزارے نا, نعمان بن بشیر نے لوگوں کو پوچھا کیا بھائی یہ تو یزید کی تنخواہ لینا ہے تو یہ بیعت ہے جڑی حسین دے نام دی کوفے دے وچ لوگ اٹھ کے جڑے حبدار یزید دے لگدے آئے. نعمان بن بشیر آ گیا بھی تسی گل کیڑی پرابلم دا کیا بھی اساں تنخواہ تو یزید دی لینا ہے تے تابعداری ہے دے. نعمان بن بشیر آ گیا گل سنو دے کن کھول کے سن لو. یہ نوکری کی گل کرتے ہو, میں ہزارہ نوکریاں حسین کی جتی تو وار سکتا. سبحان اللہ. قیامت تک جن آیا کربلا ساتھ لجپانا کا دیتا, قیامت تک لوگ ذکر کرتے رہتے پہلے جملہ نہ بولے, پرواہ نہیں لگی. یہ تو کچو ایک بندہ اٹھیا ہے اپنے ابے یزید کو لیا ہے, جاز بھی ہو سکیا ابو جی اسی بھی بیچ آئے ہیں تھی ستے پہ ہو سکیا کیوں ہو سکیا. نعمان بن بشیر کچھ بھی نہیں پیادا, مسلم بن عقیل آ گیا وہ ہاتھ بیعت پہ کرتے ہیں. 40 کو لے کے 80,000 تک بندے بیعت کر لیے. نعمان بن بشیر کو انہوں نے محبت کرنا لگا کچھ بھی نہیں آتا. اس یزید کا وزیر آئی ایک یہودی جہاں نام سرجون آیا. کی نام آیا؟ سرجون. سرجون, سین رے جیم با نون, سرجون کا نام. یہ بڑی تحقیق دیا گلاں نے تہاڈا بالکل سینہ خوش جڑا کھل جائے گا زندگی چ یاد رکھو تے بھائی شہادت کو پڑھ کے آیا. یہ میں سمجھان آتے تک میرے بزرگ بھی بیٹھے نے صبح ڈیرے چ پانی جے جو نوجوان ہے میرے ویر, میں خوش نہ کہ جڑے ہے لاندیاں داڑیاں نا, لاندیاں داڑیاں میرے نبی تے عشق وچ حسین دے عشق وچ آ گئے نے. میں انہاں دی جُتی نو بہت ساتھ ماتے پھر بھی آپ دا میں نہیں کر سکتا, میں دلی گل کرتا. سرجون یزید دا وزیر ہے, او دے کول گل کوئی یزید نو بلایا. اس نے سرجون اے معاملہ ہو گیا. ہو سکیا ابن زیاد بصرہ کا گورنر, کدا گورنر بصرہ کا, انہوں تبدیل کر. بڑا ظالم ہے, بڑا مکار ہے, بڑا فراڈیا ہے, انہوں اتنے کر اتنے سارے بالکل نت پا کے رکھ چاہیے. کوفے والے بالکل بڑے چالڑ دیتے ہیں جی کو خیر کی دس دینا. اس نے میں تو یزید بولیا سکا میں تو ناراض ہوں. اچھا جنا ناراض ہے میں گورنری تو مزدور کروں گا, بصرہ کا گورنر ہو سکے یہ نہ کریں, یہ سی سارا کام کرنا ہے. پھر وہ آکے لگ کے یہودی دے آکے لگ کے ابن زیاد نے بصرہ دے وچوں تبدیل کیتا. یہ سکا ویر ہے جہاں نام سبحان ہے, بصرہ دا گورنر بنایا. 500 بندہ یزید ابن زیاد دے نال قافلہ چلیا. یہ جڑا کوفے آن لگا جس وقت 500 چلیا نا, راہ دے وچ تاریخ کربلا دے والے نال, تبری شریف دے والے نال, بڑیاں بہت پھر کتاباں دے والے نال ذمہ داری نال گل کرنا. انج کر کے آتے گئے نے رستے چ انہوں نے پتہ لگا کہ حسین دا دشمن بن کے جاتا پیا. 500 بندہ ایدے کو نکل گیا, کوئی پیچھا نکل گیا, کوئی گجرالے والے نکل گیا. میں مثال دے رہا, کوئی پیچھا اپنے اپنے شہر ٹر گئے. ٹرتیاں ٹرتیاں حجاز کے رستے پہ جدو آیا جڑا مدینے نو رستہ ہوتا, ادھر امام حسین والا خط ٹر گیا. کوفے والے کے دل میں بھائی امام حسین ہونا ہے, یہ مکار بڑا ہے, پتہ لگ گیا.
چلدیاں چلدیاں ٹوٹل بندے رہ گئے ابن زیاد کے نال یزید کے کمانڈر نال رہ گئے 17 بندے ایک جگہ تے پڑے کہ 20 بندے یہ 17 کر لے یا 20 کر لے اینے بندے رہ گئے باقی 500 آئے سارے ٹر گئے سارے ٹر گئے یہ حجازی رستے تے آیا اس لباس جی عربی پاندے نے لباس پا لیا اس تو بعد جس وقت لباس پا لیا تے اج کر کے دستار بن کے جی مومن بندے اے نقاب کر لیندے نے دستار دے نال ہی پگ بن کے نا بندے اج کر لیندے نے اس کالے رنگ دی دستار بندی ابن زیاد یہ کوفے دے وچ داخل ہویا لوکاں دے ذہن وچ آئی بھائی امام حسین آ گئے نے نال 17 یا 20 بندے ٹوٹل آ نہیں تے انہاں کول سوٹی بھی نہیں انہاں بندیاں کول سوٹی بھی نہیں غیرت ویکھیا جے کوفیاں دی بندا کی ہے بڑے اہل بیت نال پیار کرتے ہیں جی بھی اس وقت بھی اہل بیت نال پیار کرتے ہیں لڑائی نہیں جھگڑا نہیں تے لڑا کے نہیں جانا گل تے سچی کرنا میرا حق بنتا ہے نا یہ جس داخل ہویا تے سارے آ گیا سلام یا حسین سلام یا حسین عورتاں بھی ماواں بھی بہناں بھی بیٹیاں بھی ساریاں سلام کر رہے ہیں جس گورنر ہاؤس دے سامنے گیا نا یہ اپنے چہرے پہ کر کے نقاب ہٹا کے نا ایک مکار بول کے آخیا وہ سکیا یہ حسین نہیں ابن زیاد آ گیا تے سنو سارا مجمع کٹھا ہوئے ہو بڑے غیرت مند ہو جیڑا اپنے بچیاں نو یتیم کرانا چاہتا ہے ایتھے رہ جائے جیڑا بیویاں بیوہ کرانا چاہتا ہے ایتھے رہ جائے سخت سخت سزا ملے گی خدا دی قسم اٹھا کے نا سارے 80,000 کوفی نس گیا کلا میرے امام حسین دا ویر مسلم بن عقیل ہے اللہ اکبر سارے نس گئے دن گزرتے گئے جس وقت امام مسلم بن عقیل ویکھیا کہ حالات خراب ہو گئے میں صرف ان بچیاں دی شہادت پڑھ دی میں کل دوجی ساری سمجھا دینا کہ حالات خراب ہو گئے 7 ذوالحجہ 7 ذوالحجہ نو امام مسلم نے ابراہیم تے محمد نو انگلی نہ لایا قاضی شریعت دے بیڑے وچ لے گئے حالات خراب ہو گئے جڑے 46 دن بڑی خوشی گزرے جڑے باقی 20 دن ہے نا امام مسلم خدا دی قسم جیڑی گلی دے موڑ تے کھلوندے ہیں نا کہندے میں حسین نو خط کیوں لکھیا میں تے کلا آیا چلو نکے نکے میرے بچے ہے حسین نال تے سید زادی نہیں ہونی ہے حسین نال تے پردے دار ہونی ہے حسین نال تے نکے نکے بیٹیاں ہونی نے جیڑی نکر تے امام مسلم کروندے سارے جو بیت سارے توڑ گئے یہ امام مسلم بن عقیل آخری 20 دن جڑے ہیں نا انہاں دناں چ گلاں گزارا چ کرنی تے آپ کلیا کرنا جدوں 7 ذوالحجہ نو قاضی شریع دے بیڑے وچ بچے چڑے اے جج آئی کسے وقت حضرت علی دے دور وچ جج آئی یہ قاضی شریع جج آیا کوفے دا اہل بیت نال محبت کردا او دے گھر چھڈے تے آپ نے فرمایا قاضی شریع حالات بڑے خراب ہو گئے نے یہ لوگ جنہ میرے ہاتھ تے بیعت کی تھی سارے بیعت توڑ دے نے اے میری نکی جی شہزادے نے دونوں غازی عباس کی بہن کی امانت ہے یہ غازی عباس تک حسین تک مدینے یا مکے پہنچا دے گئے یہ دونوں شہزادے ادھر نے میری مامی علی مقام آ کے مغرب کی نماز پڑھائی جس وقت مغرب کی نماز پڑھائی پیچھے لوگ ایویں نے صفا بند کے نماز پڑھتے پہ رہے جس وقت امام مسلم نے انج سلام کریا نا انج سلام کریا 12,000 خط لکھن والا قسم پیدا کرنے والی دی سارے دے سارے کرتے نچ گئے مسجد کے باہر کھڑے ہو گئے میری امام مسلم باہر نکلے نے جنہیں بیعت کی تھی نا تو امام مسلم کی پیغام پہچان دے سید ہے وہ باہر کھلو کے ہنسدے نہیں ادھر یزید دے سپاہی جڑے نے پیچھے لگ گئے نے تے گلیاں دا سید نو پتہ نہیں کیڑی گلی چ جانا ہے میں ہن اے معراج کے چھٹے دی گلیاں چ اوتھوں آیا تے میں بھول گیا حافظ رہا کہ ملک صاحب ادھر جانا ہے مینوں انہاں گلیاں دا پتہ نہیں میں 2-3 دفعہ آیا تے لجپال حسین دا پیر کیویں گلیاں نو جاندا ہوئے گا جس وقت سنج کر کے ٹرے نے پیچھے سپاہی لگے نے عزیزان گرامی جس وقت سپاہی دنیا دے کتے لگے نے یزید دے سپاہی پیچھے لگے نے سید علی دور دا جاندا عزیزان گرامی جنہ ہاتھ تے بیعت کیتی ہے دنیا دے ظالم دروازے مار لے نے اپنے دروازے بند کر لے نے جڑے دروازے دے سامنے سید جاندا ہے دروازے بند کر لیندے نے چلدیاں چلدیاں ایک عورت بیٹھی ہے جدا نام تو ہے امام علی مقام دا ویر حضرت مسلم بن عقیل سامنے گرے نے جدو گرے نے اس عورت دے کول کونے وچ لگ کے بہ گئے نے آکھیا بی بی مینوں پانی لیا دیو جدو بی بی اندر گئی ہے پانی دا پیالہ بھر کے لے کے آ گئی ہے امام مسلم نے پانی پیتا آگے جنہ ہاتھ تے بیعت کیتی اج کربلا دی اج کوفے دی سرزمین تے صدقے چھوڑ گئے نے میں کیویں درد مسلم بن عقیل دا بیان کراں
بی بی اندر پیالہ رکھ کے آئی ہے دوبارہ آئی ہے کہ امام مسلم سامنے دروازے دے بیٹھے نے تو مخاطب ہو گیا کہ بیٹا تسی اپنے گھر کیوں نہیں جاندے اپنے گھر جب شام دا ویلا ہو گیا کہ اپنے گھر وچ پرندے بھی شام نو آ جاندے نے پردیسی گیوی وطن تے آ جاندے نے اے تو کیوں نہ پتر جاندا پیا میرے امام مسلم دی ٹھاہ نکل گئی اکھے بی بی میں پردیسی ہاں غریب الوطن میرا گھر اس جگہ تے کوئی نہیں میرا شہر نہیں میرا گھر کوئی نہیں میرا لگدا کوئی نہیں کیویں در دساں حضرت مسلم بن عقیل دا عزیزان گرامی جو جتنی گل کیتی کیا بیٹا تیرا نام کی ہے حضرت امام مسلم دے میں حسین دا ویرا مسلم بن عقیل میرا نام ہے انہاں کوفے دے ظالم 80,000 بندے حسین دے نام تے میرے ہاتھ تے بیعت کیتی سی میرے ساتھ چھوڑ کے ڈر گئے نے تو انج کر کے عورت ہو کے چولی کر دی ہے ادھی کوفے والے تہاڈا بیڑا گرک ہو جائے اے سید نے سیدہ نال نہیں کریدا امام علی مقام دے ویر واقعیا اج دی رات ساڈا مہمان بن جا میں پاویں رات دشمن دا پار نہیں رکھ دی آ جا میرے بیڑے دے وچ خدا دی قسم ایک خاص کمرہ سی جانے گرامی خالی کیتا جڑا خاص فیشن کمرہ سی سید نو جگہ دتی ہے میری امام مسلم فرماندے نے دعا مائی مینوں کوئی یا نماز دے دے وہ یا نماز دیتا ہے جدو یا نماز دیتا ہے ساری رات سید نماز تے نفل پڑھتے رہے اللہ دا قرآن پڑھتے رہے دعا بی بی کھانا پکا کے سامنے لے کے آئی دعا کون ہے جی سیدہ زینب کو قرآن پڑھی سی اہل بیت نال پیار کرنا لی سی عزیزان گرامی دعا نے جدو قرآن دیتا ہے امام مسلم ساری رات قرآن پڑھتے رہے وچ پڑھتے سارے قرآن پہ سید پڑھتا تے دعائیں کرتے نے آقا حسین کوفے نہ بیا جے میں تے گل آیا تواڈے نال سیدہ دیاں وی ہون گیاں امام مسلم روندے رات گزاری ہے جدو کھانا سامنے دعا نے پیش کیتا ہے امام مسلم کیا مینوں کھانے دی طلب نہیں کھانا نہیں کھاتا میں تیرے اندر آ رہی ہاں رات دا وقت اپنے بیٹے دا تو انتظار کر دی جدا نام بلال ہے ادھی رات دا وقت ہے اپنے گھر دے اندر داخل ہویا ہے ادھر ابن زیاد نے انعام رکھیا ہے جڑا مسلم بن عقیل نو لے گا اتنا انعام دیتا جائے گا اتنا سونا دیتا جائے گا یہ دنیا دے کتے جڑے حسین دے ہاتھ بیعت کردے نے اج سونے دے لالچ واسطے گلی گلی بھونکدے پھردے سن اج حسین دے پیر نو پکڑن واسطے گھوڑیاں دے لالچ واسطے دوڑدے پھردے نے پورے کوفے دے بازاراں وچ چکر لاندے پے نے تو دا بیٹا جڑا نا بلال وی یزید دا سپاہی ہے جدوں ماں نو ویکھیا کہ اما اس قبر وچ کبھی آندی ہے کبھی جاندی ہے پوچھ رہے اماں اج کی گل خاص گل دسو اس قبر وچ تسی آندے ہو جدوں اتنی گل کیتی ماں نے ٹالن دی گل کیتی آکھیا بیٹا کچھ نہیں اسی طرح بلال دا پیچھے آ گیا ویکھیا تے حضرت مسلم بن عقیل مصلی تے بیٹھ کے قرآن دی سید تلاوت پیا کردا ہے عزیزان گرامی اس قدماں تے ہاتھ رکھ کے اپنے دلوں بڑا تابعدار بنیا ہے ماں نو آندا ہے ساڈے مقدر جا گئے نے سید بیڑے وچ آ گیا ہے لیکن ماں وعدہ کرا دی اپنی دنیا دے ظالماں میرا بیٹا ضرور ہے سید آوے گھر وچ سید آوے رب دی رحمت ہوندی ہے سیدہ نال پیار کرن والا جنت وچ جاوے گا کہ حسین نبی ہے ایتھے کسے اگے گل نہ کری اے دنیا دے ظالم نے وضو کیتا ہے وضو کر کے آندا ہے اما میں کوفے دی جامع مسجد جڑی لجپال علی بنائی ہے اودے وچ نفل پڑھن چلا ماں ہاتھ بن کے کھڑی ہو گئی آدھی رات دا ویلا کدھر تو جاوے گا تے پڑھ لے اس کے نام میں اوتھے جا کے پڑھا گا ظالم مسجد وچ نہیں گیا عبید اللہ ابن زیاد دے کول گیا ہے آندا جڑا شکار لبدا پیا میرے گھر دے اندر موجود ہے شہری دا ویلا ہویا ہے عزیزان گرامی اذان ہوئی ہے میری امام مسلم نے نماز ادا کی دی ہے قرآن دی تلاوت پہ کر دے ہیں ادھر محمد شخص جڑا ہے انہوں کمانڈر بنا کے یزید نے سپاہی دیتے ہیں عبید اللہ ابن زیاد نے سپاہی دیتے ہیں 1500 سپاہی دیتا آخیا جا مسلم بن عقیل نو یا مردہ جا زندہ گرفتار کر کے لیا جدو کر تو ادا کر کے سید کمرے دے اندر قرآن دی تلاوت پہ کرتا ہے سیدہ کو دو ہی چیزاں نے یا قرآن ہے یا مسلمان ہے
یا قرآن ہے یا مصلی ہے عزیزان گرامی جدو سیدزادہ قرآن دی تلاوت کا کرتا ہے گھوڑیاں دے چلن دی ٹاپنا دی آواز آئی ہے میری امام علی مقام دویر مسلم بن عقیلہ کیا تو جلدی نال میں تلوار دے دے ہو میں زدہ دے دے ہو میں ڈھال دے دے ہو جدو لے کے پیر کمرے تو دروازے تو نکل لگے نے تو ہاتھ بن کے عرض کر دیئے اندیا کا ناراض نہ ہو بیاج میرے گھر اندر ہو فرمایا میں سیدہ تیرے گھر دی عزت نو جاننا وا جب تیرے گھر دے اندر چھپ کے رہا اے تو تیرے گھر نو ظالم اگلا دے گا تینو وچے جلا دے گا لہذا میں جاننا وا سیدہ کو پتہ کہ عزت اپنے مریداں دی کیویں بچانی ہے اج کر کے جب میں مسلم بن عقیل نکلے میں لاما تے 1500 فوجی یزید دا کھڑا ہے عزیزان گرامی اندر قرار دا شہزادہ نکلیا ہے اے تو کھلو کے رون لگ پئی ہے مسلم بن عقیل نے دے سر تے ہاتھ رکھیا ہے آکھے دعا کیوں رونی ہے قسم خدا دی دعا تے جملے سونے تے پانی نہ لکھنا لینے تا مار کے دعا رو گئی ہے آندی ہے مسلم بن عقیل کدی میں بندہ ہوندا عورت نہ ہوندی اج کندے نال کندا لا کے تلوار پکڑ کے نہ دنیا دے کتیاں نال لڑدی تاکہ دسدی کسے غریب دا مہمان آ جائے اور جڑا کسے غریب دے بیڑے وچ آ جائے اونوں تنگ نہیں کیتا جاندا امام علی مقام پر نکلے نے دنیا دے ظالماں نے حملہ کر دیتا ہے حیدر قرار دے پتر نے تلوار چاہیے خدا دی قسم اول جی گردنا اتار کے رکھی ہوئے نے ایک روایت وچ پڑھیا کہ 1500 بندے نو جہنم واصل حیدر قرار دے پتر نے کیتا ہے پھر دنیا دے کتیاں سوچے کہ حیدر قرار دا پتر جڑا ہے اے اس طرح قابو نہیں آوے گا ہن کی کیتا جائے کوفے دیاں عورتاں وی چھتاں تے چڑھ گئیاں نے تین قسم دا حملہ سید تے کیتا گیا ہے کوفے دیاں چھتاں تے عورتاں وی چڑھ گئیاں نے جڑیاں مسلم بن عقیل دے قدماں نوں چومدیاں سن جڑیاں مسلم بن عقیل دے بچیاں دے قدماں نوں چومدیاں سن عورتاں وی چھتاں تے چڑھ گئیاں نے کوفے دے لوگ جنہاں بیعت کیتی ہے او وی چھتاں تے چڑھ گئے نے امام مسلم نوں تیر مارنے شروع کر دیتے نے میری امام مسلم نے آقا حسین دے ویر کونے وچ ہو گئے نے کوئی ادھر تیر ماردا جدوں تیر ختم ہو گئے دنیا دے ظالماں نے پتھراں نال حملہ کر دیتا ہے جدوں پتھراں نال حملہ کیتا کہ سید خون نال لت پت ہو گیا ہے آواز دیتی تو مینوں پانی لیا دے اور تین دن دے دریائے سید تے ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود جانا دتیاں انہاں غازیاں شیر جوانا بیعت یزید قبول نہیں کیتی تقیال نبی دیاں شاناں آزم صبر حسین دا ڈٹھا تے وچ کربل دے میدانا طاقت خدیا زور نہیں لایا تے بیٹھے من رضائی طاقت خدیا زور نہیں لایا تے بیٹھے من رضائی پانی باج پیاسے چلے تے یار دین دنیا دے سائی تو پانی لے کے آئیے اج کر کے امام مسلم نے پیالہ پکڑا ایک دنیا دا ظالم سامنے کھڑا ہے ہاتھ وچ پتھر میں کیویں مسلم بن عقیل دا درد دساں قسم خدا دی دنیا دے ظالم نے پتھر ماریا اوے سید دے لباں تے لگا کے سید دے دند بھی شہید ہو گئے سید دے لب بھی کٹیا گیا اج کر کے پیالے وال منہ کیتا ہے جدوں منہ کیتا خون پیالے وچ ٹر گیا ہے آپ نے تھلے رکھ دیتا کہ دعا بول کے رد کر دیے مسلم کیوں نہیں پانی پیندا پیا آپ نے فرمایا پانی نہیں پینا کیونکہ دے وچ خون چلا گیا ہے انما یرید اللہ لیذبا آکھیا سی یہ نہیں پیندے یہ خون والا پانی عزیزان گرامی پھر دنیا دے ظالماں تیراں نال حملہ کیتا ہے پھر پتھراں نال حملہ کیتا کہ جد امام مسلم سونے دے اندر نے دنیا دیاں ظالم عورتاں کوفے دیاں اپنے دوپٹے سراں تو لائے نے انہاں نوں اگ لا کے سیدنا امام مسلم دے اوتے سجدے شروع کر دیتے ہیں آخر ایک دنیا دا ظالم ہے امام مسلم نے تلوار ماری ہے کئی بار کافر یزیدی واپس لے کے ہو رہے ہیں عبید اللہ ابن زیاد بول کے آندا ہے تواڈے تو ایک حیدر قرار دا پتر نے قابو پہ آندا تسی ہور کی کرو گے انہاں کہے شیر خدا دا بھتیجا ہے کیویں قابو آوے گا عزیزان گرامی پھر دنیا دے ظالم نے تلوار ماری
امام مسلم زمین تے گر گئے نے مکار کر کے بول کے آندا محمد بن اشس بول کے آندا ہے مسلم بن نکیل تلوار نہ چلا ذرا رک جائے اسی تینوں پناہ لے کے دینے تینوں کوئی بندہ شہید نہ کرے گا عزیزان گرامی ابن زیاد کے دفتر وچ لے گئے نے جدو ابن زیاد کے دفتر وچ لے گئے امام حسین دا لب کٹ گئے نے میرے امام مسلم دے لب کٹ گئے نے جد شہید ہو گئے نے سید نو ہتھ کڑیاں لگیاں نے ابن زیاد کے دفتر وچ گئے نے ابن زیاد آندا ہے ایکو ہی سوال ہے مسلم بن نکیل کیڑا سوال کرنا ہے جلدی نال کر ظالما دیر نہ لا انہاں کہ جے حسین نو چھوڑ دے ابن زیاد آندا یزید دی بیعت کرنا ہے مسلم بن نکیل دے نو آزاد کر دینے ہاں اتنی گل کیتی ہے حضرت مسلم بن نکیل بول کے آندے نے ظالما تو بیعت دی گل کرنا ہے اے تے کدی 1000 مسلم دیاں جانا ہون میں حسین دی جُتی تو بار کے رکھ دے والا ایک بولیا ہو سکیا تسا سلام کو نہیں فرمایا سر چکا کے سلام کرنا آپ نے فرمایا جڑا سارا حسین تے رب سامنے جھک جائے غیراں سامنے نہیں جھکتا پھر دنیا دے ظالم کیا انہوں لے جاؤ امام مسلم تیسری منزل پہ جا کے شہید کر دو اتنے جا کے جس وقت شہید کر لگے نا امام مسلم نو فرمایا کر دے چکا آپ نے فرمایا کر دے نہیں چکی کوئی تیری وصیت کو یاد ہو باہر عورتوں نے آواز نہیں جاتی نہیں جاندی نہیں نیڑے رکھ کے بولو نا پھر جائے اچھا جس وقت مسلم بن نکیل ہوتے رہ گئے آپ نے فرمایا تے میری تین وصیتاں نے جدا آخری وقت ہو گئے نا بندے سورے تے بھی چڑھ تے اودیاں آخری گلاں سنتے نے ظالمان تین سوال کرن لگا ایک سب تو پہلے سوال ہے کہ میں آپ کا حسین کو خط لکھا ہے انہوں نے کوئی کہہ دے وہ کوفے کا ایک سوال دوسرا سوال ہے میرے نکے نکے بچے تھے چھوٹے بچے نال پیار کرنا لو نکے بچے گھر کو رات کی چھت تے نہیں جاتے میرے بچے نے میرے بچوں کو مدینے یا مکے پہنچا دے وہ تیسری یہ ہے جب میرے شہید کرو میرے کپڑے نہ اتارے اتنی گل کی تھی ظالم نے تلوار ماری سر اٹھا کے عبید اللہ ابن زیاد کے دفتر چلے گیا مسلم بن نکیل کا لاشا سیدہ تیسری منزل تو تھلے 24 سال ادھی رات کا ویلا ہے پورے کوفے میں پتہ چل گیا کہ مسلم بن نکیل شہید ہو گئے نے عبید اللہ ابن زیاد نے اعلان کرا دیتا اور مسلم بن نکیل شہید ہو گئے نے کوئی بندہ جرت نہ کرے تو نکے بچے نے مسلم بن نکیل دے جنہیں گھر میں مل گیا میں گھر جلا دے گا وہ بچے مار جائے گا سارا خاندان تباہ کر دے گا خبردار مسلم بن نکیل نے بچوں کو رکھے 100 اونٹ کا لالچ دیتا انعام رکھا کہ مسلم بن نکیل نے بچوں کا کتنے بڑے بچے ہیں ایک 7 سال کا ہے ایک عمر ہے یہ 7 سال ایک 7 سال ہے دوسری دی 8 سال ہے ایک جگہ پہ نہ پڑے ایک دی 8 سال ہے 9 سال ہے 10 سال کے اندر عزیزان گرامی جس وقت سارے کوفے وچ پتہ لگ گیا قاضی شریف بھی پتہ لگا کہ حضرت مسلم بن نکیل شہید ہو گئے مسلم بن نکیل شہید ہو گئے توجہ کریں ہوتے نہیں بیٹھے ادھی رات کا ویلا نکے شہزادیاں نو اٹھایا ہے جب بچے نو اٹھائیے نا تو دوجی پاس منجی سے گر جاتا ہے اپنے پتر نو اٹھا کے ویکھ لوے جانا تو بچے نو اٹھا کے کہ اس منجی تے پانا اوتے بیٹھے سو جاتا قاری صاحب یہ دوسری پاسے سید زادے نے اپنے نانا دے دین واسطے عزیزان گرامی ادھروں قاضی شریف آ کے بچیاں نو اٹھایا تو بے شہزادے اٹھے نے کیویں درد ہن بیان کرا مسلم بن نکیل دے بچیاں دا قسم خدا دی ویرو جدوں شہزادیاں نو اٹھایا ہے قاضی شریف کدی پیشانی چومدا ہے کدی زلفاں نو چومدا ہے کدی ہتھاں نو چومدا ہے کدی قدماں نو چومدا سینے نال لاتا ہے ابراہیم تے محمد جدوں پیار دا دے نے بول کے آندے نے قاضی شریف سے گل پوچھنا چاہنا اج ان پہ پیار کردے ہو مدینے تے مکے وچ لوکی یتیماں نال پیار کردے نے کدھر اسی یتیم تے نہیں ہو گئے جدوں اتنی گل کیتی قاضی شریف دی ٹان نکل گئی ہے آپ نے فرمایا شہزادیو اور تسی شہید تو تہاڈا بابا شہید ہو گیا تسی یتیم ہو گئے ہو تم ویرا نے گل وچ باواں پا لیا نے جدوں ویرا نے گل وچ باواں پائیاں نے عزیزان گرامی اپنے ویرا نال جدوں ملدے نے کوئی ہور ہی لطف دا گئے عرض کردے نے ویرا اساں اپنوں تنگ نہیں کیتا لیکن اپوں چھوڑ کے ٹر گیا نے ہن اسی کدھر جاواں گے پردیسی نے ادھر یزیدی سپاہی دور دے پے نے قاضی شریف
سامنے دو سید زادے کھڑے ہو گئے عرض کرتے نے قاضی شرے بندہ جدو فوت ہوتا کہ اودا پتر برونی ملک ہوئے اودا پتر برونی ملک ہوئے اپنے پاپا دے جنازے واسطے برونی ملک راتوں رات ٹکٹ کرا کے آ جاتا ہے پتہ لگ جائے باپ فوت ہو گیا ہے جتنی مہنگی ٹکٹ مل جائے گا میں باپ دا منہ ویکھنا ہے اسی پردیسیاں اپنے ابو تو بغیر سو نہیں سکتے اپنے ابو تو بغیر ساڈا ایک لمحہ نہیں گزرتا قاضی شرے تیرے سامنے سید ہو کے ہاتھ بن رہا سنو اپنے بابا دی زیارت کر دے اسی اپنے بابا دی زیارت کرنی ہے عزیزان گرامی قاضی شرے عاشق رسول قدماں دے وچ گر گیا جاندا بچیو تے تانوں تہاڈے بابا کول لے گیا یزیدی سپاہیاں دا بار ہے مینوں بھی پہچان لین گے تانوں بھی پہچان لین گے پھر تانوں واپس نہیں آن دین گے تہاڈے بابا کیا سی مدینے پہنچا دیواں گا میں مدینے تانوں پہنچا دیواں گا رات دا ویلا ہے پردیسی بچے نے اپنی اماں تو دور نے اپنے ماموں تو دور نے قاضی شرے نے اپنے بیٹے اسد نو بلایا عزیزان گرامی اسد نے دوواں شہزادیاں نو اج کر کے انگلی لایا قاضی شرے نے 500 درہم دوواں شہزادیاں نے جسم دے نال بن دیتا اسد نو آکھیا اسد پاپولر کہن دے کول ایک قافلہ جاندا پیا جڑا مدینے شہر ول جاندا پیا انہاں نکے نکے شہزادیاں نو قافلے نال پہنچا دے جے جا بیٹا جلدی دے نال نکل جا کدھر قافلہ نکلنا جائے عزیزان گرامی جدو شہزادیاں نو لے کے ٹرے نے قاضی شرے دے بچے ضرور آکھیا ہوئے گا سچے کھبے نہ ویکھیا جائے کدھر پکڑے جاؤ گے ہن منزل بڑی اوکھی آ گئی ہے راج کے نوجوانوں تساں 10 مفتی بھی بلائے ہون گے علماء بھی بلائے ہون گے پر فقیراں دیاں ہور گلاں ہوندیاں نے بڑیاں عالماں دیاں ہور گلاں ہوندیاں نے قاضی شرے دے بیٹے نے آکھیا سچے کھبے نہ ویکھیا جائے نکا جا بچہ رات نو باپ نال ٹردا ہووے کدی پچھو ویندا گے کدی اگے ویندا گے جے یقین آیا تے رات نو روڑ کے لے کے ٹر جایا جے قاضی شرے دا بچہ اگے ٹردا ہے نکے نکے شہزادے کبھی سجے ویندے نے کدی کھبے ویندے نے کدی قاضی شرے دے بیٹے اسد نال لگ جاندے نے آدھے نے ڈر پیا لگ رہا ہے ایک اکلی جوڑی مسلم دی تے دشمن کر ہزارے ایک اکلی جوڑی مسلم دی تے دشمن کر ہزارے آ جا ابو آ جا آ جا آ جا آ جا ابو آ جا آ جا ابو آ جا ابراہیم محمد آوازاں پہ ہمارے عزیزان گرامی جدو قاضی شرے دا بیٹا لے کے بابے درگاہ دے سامنے گیا ہے اج ریت ٹلے تے ٹریا ہے نال بندے کھڑے نے پوچھا تو قافلہ جانا ہے انہاں کیا ہن نکل گیا ہے اگے لے کے جدو گئے نے ریت ٹلے تے ویکھیا کھڑے کر کے اسد آندا ہے آؤ قافلہ پہ جاتا کرد بھی نظر آندی ہے جدو بچے تو ٹرے نے قاضی شرے دا بیٹا واپس آ گیا ہن نکے نکے بچے جدو اس گرد کول پہنچے شالا پتر نہ کسے تے گم ہو جان شالا پتر نہ گم ہو میں او ماما ویکھیاں نے جنہاں نے 2 گھنٹے تک پتر گم کدی سپیکراں وچ اعلان کر دیا نے بندے بندے تو پردے دارا میں نکل کے پوچھ دیا ہے میرے بچے تے نہیں ویکھ کے رشتہ دار دوڑا لا دے جدو 2 شہزادے چلے نے گرد ختم ہو گئی عزیزان گرامی جدو گرد ختم ہوئی ہے نکے نکے شہزادے نے کدی ریت دے ٹلے تے ادھر ڈگ رہے نے کدی ریت دے ٹلے تے ادھر ڈگ رہے نے چھوٹے ویر دے پیر وچ کٹا لگ گیا دوجا ویر کٹدا کے ساری رات سید ٹرے نے کدی آواز دے دے مامو حسین آ جاؤ ہسکو مامو حسین آ جاؤ اسی کوفے دیاں تتیاں ریتاں تے رل گیا ہن نظر تھلے کر لے اپنا عشق تیرا اپنا میرا اپنا ہے کئی گھنٹے چادر پڑا گا لیکن دین دا معاملہ عشق دی گل پہلی کسی تے آسان نہیں اپنے مامو غازی عباس نو آواز دیندے نے مامو جی آ جاؤ ویکھو نا تواڈے پتر کتے رل گئے نے آندے نے سی بچے مسلم دے تے سانو کوئی نہیں
اسی بچے کا مسلم دے تے سانو کوئی نہیں مکے پہنچان والا کول امی بھی نہیں کول ابو بھی نہیں سانو کوئی نہیں گل نال لان والا بچیاں نال پیار کرنا لو تہاڈا بچہ گم ہو جائے ٹی وی تے خبراں وچ رپورٹ پہنچا دیتے ہو تہاڈا بچہ گم ہو جائے تسی صبح اخبار وچ دس دیتے ہو تہاڈا بیٹا رات نو گم ہوے ادھی راتی کاری صاحب نو اٹھا کے اعلان کراتے ہو بابا پہلے شہید ہو گیا ہے اور یتیم پردیسی بچے نے کدی ادھر گرتے نے کدی ادھر گرتے نے ساری رات چلتے رہنے عزیزاں نے گرامی کوفے دیا پھر دیواراں دے نال فجر دا ویلا ہویا ایک نکر دے وچ لگ کے آپس وچ گل وچ بڑی پا کے سیدزادے بہ گئے نے چپ کر کے بہ گئے نے سر وچ گرد بہ گئی ہے کپڑے قسم خدا دی پہلے ہو گئے نے اکھاں سج گئیاں نے ایک دنیا دا ظالم اب ابن زیاد دا سپاہی گھوڑے تے سوار ہو گیا ہے جدوں انہاں دوواں شہزادیاں کول آیا میں اگے عرض کیتی ہے علی اکبر شہید اپنے بابا دی گودی وچ ہویا ہے اصغر اپنے بابا دی گودی وچ آیا ہے اور محمد اپنے ماما دی گودی وچ شہید ہویا ہے آپ بچے چھچے 7 سال دا نکا جہا بچہ درائی نو اٹھا کے اٹھ کے کھڑا ہو جا 7 سال دا ہے یا 8 سال دا ہے کیویں اپنے باپ تو بغیر زندگی گزارے گا درد دل رکھن والے ہو طریق لکھ جاؤ گے کہ ملک منصب شہادت پڑ گیا ہے لیکن یاد رکھ یہ بچہ رلدا ہوے دشمن رات نو سینے نال لالا دشمن دے ویڑے وچ پہنچا دیندا ہے اس وجہ تو بندے صلح کر لیندے نے اے دوویں شہزادے نے جدوں کوڑے وچ لگ کے بیٹھے نے یزید دا سپاہی کبیلا آیا آ کے اٹھ کے سواری تو تھلے اتر گئے آ کے بچیاں نو ٹھنڈا ماردا ہے اندر تسی کون ہو ادھر کوڑے کڈ وچ ماردا ہے اے بچے نو تھپڑ بندہ گلی وچ مارے دشمن کول لگدا دل تڑپ جاتا ہے آندا یار بچیاں نو نہیں ماری دا جدوں کوڑے بچیاں نو مارے نے ہاتھ بن کے آندے نے اسی بچے کا مسلم دے تے دور سدا ٹھکانا اسی بچے کا مسلم دے تے دور سدا ٹھکانا اسی بچے کا مسلم دے تے سونا علی سدا نانا عزیزان گرامی دنیا دا ظالم ماردا ہے تو شہزادیاں دے ہاتھ بن لے جدوں کوڑے مار کے سواری دے اگے لگا کے نکے نکے شہزادے ہاتھ بن کے اندر ظالما اور نہ مار اج سانو نہ مارے گا اسی زامن ہو جاندے نانے دی سفارش کرا دے مانگے ادھر کوفلو پھٹنی پئی ہے سورج پھٹدا پیا ہے کوفے دے بے غیرت تے بے حیا لوگ عورتاں مگر مرد چھتاں تے چڑھ کے ویندے پے نے اوئے 80,000 بیعت کرن والا کتھے گیا گئے اج بھی او دی اولاد اوتھے موجود ہے عزیزان گرامی دوویں شہزادے اگے چلتے جا رہے ہیں اگے عورتاں دا چھوٹے چھتے نظر آیا ہے جدوں ویکھیا نکا جہا بچہ ماں دی گودی وچوں نکلیا گئے محمد دی ڈاں نکل گئی ہے ابراہیم نے سینے نال لایا ہے عزیزان گرامی جدوں ابراہیم نے سینے نال لایا سینے نال لا کے ڈاں نکل گئی ہے جدوں ڈاں نکلی عزیزان گرامی کیویں طرح دساں جدوں ڈاں نکلی ابراہیم بول کے آندا ہے محمد کیوں رویا کہ محمد دی ڈاں نکل گئی ہے عرض کردے نے بھائی جان او ویکھو نا چھت تے ویکھو نا ایک ماں دی گودی وچوں پتر نکلیا کہ ماں دے دل وچ آیا میرا پتر کو گناہ ہو جائے نہ آئے اس واسطے مینوں اما رکیا دی یاد آئی ہے ساڈی اما کول دی ابو کول دے دنیا دے ظالم کوڑے نہ مار دے کسی بندے چھڑایا نہیں نہ شہزادے دو شہزادے چلتے جا رہے ہیں ایک کوفے دے لوگ چکا چاروں طرف چکا تھکتے نہیں گئے میری تھکاوٹ نہیں سمجھنی میں انشاءاللہ ہو سکتا کیا دے وہ سبحان اللہ اس وقت لے کے گیا انہیں کسی بندے بھی چھڑایا نہیں اسے چھڑایا نہیں یہ تماشا لیتے پہنے وہ لوگ نے جنہیں 80,000 کی بیعت کی تھی
اج کل کے گیا نا چوک دے وچ حضرت مسلم بن عقیل دا لاشا پیا اوتھے دے لوگ دیکھ رہے انہاں دوواں شہزادیاں پوچھا کہ دی سپائی تو ایتھے لوگ کٹھے کیوں ہوئے نے جنہاں دا باپ دنیا تے ٹر کے صرف جملہ انہاں واسطے پڑھدا ایتھے لوگ کیوں کٹھے ہو گئے ابن زیاد دا سپاہی آندا ہے ایتھے تواڈے باپ دا لاشا پیا ہے عزیزان گرامی جدو اتنی گل بچے دے کاناں وچ پئی ہے دوویں شہزادے آتے نے ظالماں کوڑے بڑے مارے نہیں ہن ساڈی گل سن لے ایک واری بابا دی زیارت کر لین دے ایک وار بابے دا چہرہ چوم لین دے او دنیا دا ظالم نہیں بندا ہاتھ بن کے سجدہ عرض کیتی ہے ایک وار مل لین دے اپنے بابے دے لاش تے ٹر گئے نے محمد قدماں تے گر گیا اور پتر دوسرا جڑا ابراہیم سینے تے گر کے آ گئے سیدہ نال سر نہیں ہے اپنے بابا دے جب لاش دے نے چمڑ گئے نے ابو جی کوئی نہیں سانو سینے لان والا کوئی نہیں ابو جی لوگ کوڑے مار دے ابو جی ایسا تانوں دکھتے نہیں دیتا ابو جی تسی ٹر چلے ہو صبح عید دا دن پتر جڑے نے جدوں گھر وچ ہن باپ نو خط لکھ دے نے باپ پردیساں وچ چھٹیاں لے کے آ جاندے نے ابو جی اگے عید ہوندی سی اسی مامو حسین تو لیندے سا تواڈے نال آ کے گلے مل لیندے سا ابو جی اسی غازی عباس اپنے ماما تو اسی جا کے ہندی مل لیندے سا اپنی اما نو مل لیندے سا ابو جی ہن کدھر جاواں گے وچ پردیس دے لوکی نو مار دے ابو جی ویکھو نا ہتھاں نو ہاتھ کڑیاں لگیاں ہوئیاں نے ابو جی چہرے تے ویکھو تھپڑ لگے نے ابو جی اکھاں سجیاں ہوئیاں نے ابو جی کپڑے میلے کچل کھڑے اتنی دیر ہوئی ہے دنیا دے ظالم نے کھچ ماری دوواں بچیاں نو لے کے ابن زیاد دے دربار وچ گیا دوواں بچیاں نو جدوں دربار وچ لگیا شکور نامی ایک جیل دا سپرنٹینڈنٹ ہے اونوں بلا کے دے حوالے بچے کر دتے نے جیل دے اندر بند کر دی پھر معراج کے چٹھے تے نوجوانوں اوئے کئیوں نوجوانوں تہاڈیاں جوانیاں نو سلام کردا مینوں اس سوال دا جواب پوچھ کے دے رہے نے جیلاں دے وچ قاتل جاندے نے جیلاں وچ بے گناہ بندے نہیں جاندے جیلاں وچ ڈکیت جاندے نے اوئے انج دے بچے نہیں جاندے جیلاں وچ فراڈ کرن والے جاندے نے انہاں سیدہ کسے نال فراڈ تے نہیں کیتا انہاں سیدہ کسے نوں دکھ تے نہیں دیتا عزیزاں نے گرامی جدوں کوٹھی وچ بند کیتا ہے شکور ویندا بچے بڑے خوشی تو جمیل نے رات دا ویلا ہویا کہ شکور کول گیا کہ سپرنٹینڈنٹ جیل کول گیا آندا بچیو تسی کون ہو بچے تو دے سہم گئے نے پھر پوچھیا بچہ میں تانوں کچھ نہیں آندا تواڈے چہرے بڑے سونے نے تسی بڑی سونے لگدے ہو بچیو دسو کون ہو اے نظراں اٹھا کے شکور ول ویکھیا پورا کوفی بے وفا دا نظر آندا ہے کتوں دل دی گل سید دسے آدے نے جیل دے سپرنٹینڈنٹ گل سن اسی مسلم بن عقیل دے بچے ہاں اسی سید زادے آئے ہاں جدوں اتنی گل کیتی ہے مشکور دیاں چیخاں نکل گئیاں نے دوواں بچیاں نو آزاد کر کے اپنے گھر دے اندر لے گئے نے کھانا اچھا کھلایا کپڑے تبدیل کیتے نے پھر حضرت امام مسلم دے بچیاں نو قادسیہ دے راہ تے چلان لگے نے جڑا رستہ ہے قادسیہ کوفے دے وچ 25 کلومیٹر ہے ٹوٹل 25 اس رات لایا اپنی منتری دی کتوال میرا بھائی ہے تے قادسیہ پہنچو کتوال میرا بھائی ہے ان جا کے دسیا جائے تے ان ساری گل سنایا جائے تو مدینے پہنچا دے رہا اے رستہ نہیں چھڑنا دو شہزاد اس رستے سے لاتا ہے بچے ہیں ڈر کے سمجھ رہا ہے رستہ بھول گیا ساری رات پھرتے رہے صبح ویکھے کہ کوفے دے بازار ڈر گیا صبح دے لوگ دی بھی ہے سیدادہ ویکھے ایک چشمہ نال کھجورے بڑے سارے کھوجیا بنیا ہوتا اگے پتھر نے ابراہیم علیہ محمد جی بنے زیادہ سپاہیاں ہوں ویکھ لیا تے سانو بابا واں کو شہید کر دیں دے آئی تے چھپنا چاہیے کیوں چھپے ہون گے یار بڑے ویر نے چھوٹی نو گودی چ لے نالے چھالے والی جگہ تے ہاتھ ماردا ہے نالے ویر نے قدماں نو چومدا ہے کدی ہتھاں نو چومدا ہے اندا ویر سو جا اچھی نہ بولی کوفے دے ظالم لوگ اچھی نہ بولی
اتنی دیر ہوئی حارث جڑا سی دنیا دا ظالم جس نے بچے نو شہید کیتا اودی لونڈی آئی چشمے تو پانی بھر رہا اس ویکھیا تے نا نکے نکے شہزادیاں دی آواز آئی وہ کول آ گئی اس کہ تسی کون ہو بچے سیاسی سے نہ بولے کون ہو تسی نہ بولنا میں دسو تے صحیح تسی میں کوفے تے نہیں لگدے تواڈے چہرے بڑے دورانی تواڈے چہرے بڑے سونے نے تسی کوفے کی سرزمین تے نہیں لگدے اس وقت شہزادے آخیا بھی اسی حضرت مسلم بن عقیل دے بیٹے ہیں امام حسین دے بھانجے ہیں اینی گل کیتی اس کہ پریشان نہ ہو میں تہاڈا ساتھ دینی ہوں جڑی میری من کے نا وہ اہل بیت نال پیار کردا کوئی بھی بندہ اہل بیت نال پیار کرے تو جنتی بندہ ہے میری سرکار کا فرمان انہاں کیا بیٹھی میرے ابن زیاد کو نہ سر بچا دے اس کہ میں وعدہ کرنی ہے تانوں میں اپنی ملکانی کو لے کے جان گی میری مالکہ ہے میرے گھر دی جدی میں لاؤندی ہوں دو شہزادے نال ہاتھ دے وچ انگلیاں پکڑیاں دو شہزادے لے کے گئے کپڑے میلک چالے نے اکھاں لا رتیاں نے پیروں میں چھالے نے سجدے ٹرتے نے تے تھوڑے تھوڑے پیر درد کردے نے اس وقت لے کے گئے تے وہ ملکانی دی جڑی مالکہ ہی نہ حارث دی بھی ہو سکے بچے کردے کتوں لے کے کپڑے پرے تے کتوں لے کے ہو سکیا چپ کر جا روزانہ اس گھر دا ذکر نہ کردی روزانہ اس گھر دا ذکر کرنی ہے یہ امام حسین دے پانچے سکے لے کے تیرے بیڑے وچ آ گئی ایڈی گل سنی نا حارث دی بیوی وقت اپنے اپنے نے حارث جہنمی ہے تے جنتی مقدر دی گل ہے یہ بچے میں سجدہ پہ لے کے اس اپنے سر کا دوپٹہ لا کے نا اپنے غلام دے تے مینوں شک پوندا کہ تسی معراج کے چڑھے تھک گئے ہو تھکنا نہیں تریجی محفل تے ایویں پڑھتا میں 2 گھنٹے تو ٹائم ہوتا ہو گیا 3 گھنٹے تقریباً لگ جانے بڑا سبحان اللہ بچی ہوئی سبحان اللہ تے جو ادھار رکھ لو اگلی باری پھر سے یہ شروع کر دو اب دا کوئی بھی نانا کہ بس ملک صاحب چھتی نہیں یہ مینوں حکم ملیا پر جنہ اج تیرا دل کرے تے ملک منصب لگ ہوئے نا یہ رب دی عطا ہے میرا تے کوئی کمال نہیں دے دی ٹکی بھی چاڑ سکے سبحان اللہ لوکل گل نہیں اگر میں کربلا واپسی 4 گھنٹے دی شروع کر لاں اب سب ٹھیک ہے یہ دل دی گل ہے سن پہلے بیت نال پیار کرو شہزادے نو لے کے اپنے سر کا دوپٹہ دیتا چاہتے مزاق کیتا کسی نے دسی نہ اسے کہ میں جانا نہیں کیوں نہیں جانا اسے کہ تسے انہاں دی خدمت کرنی میں بھی نال خدمت سبحان اللہ دعا خدمت کی کھانا پکا کے شہزادے نے پایا جڑا چنگا کمرہ ہے نا سونا ہے گھر دے وچ کمرہ وہ دروازہ کھولیا یہ چنگی رضائی نمی آئی نا بالکل کوری چنگیا مہمانن جڑی دتی جاندی ہے حارث دی بیوی نے وہ کٹ کے دتی خدا دی قسم جیسے 2 شہزادے لیٹے نا پلنگ تے کر لو منجی تے کر لو چٹائی تے کر کے 2 شہزادے لیٹے نا یہ 2 جڑیاں نے ایک نکرانی ایک مالکانی ایک سید دے ایک قدم گھٹن لگ پئی ایک دے گھٹن لگے ابراہیم دی اکھاں وچ آنسو آ گئے محمد اندر ابراہیم کیوں رویا ابراہیم بول کے اندر محمد اج بڑی دنوں پچھو اپاں رقیہ دی محبت ملی وہ وچ رلدے پے وقت گزر دریا ادھر اعلان سی کہ 100 مفت دیتا جائے ہور انعاموں کی نام دیتا جائے بیت اللہ بن زیاد لو حارث جڑا ہی نا اس ملکانی دا خامن اس وقت لے کے شام تک گھوڑا دوڑاتا رہا تے دا گھوڑا مر گیا انعام دے لالچ واسطے ہر بندہ کوفے دا دوڑیا بچے کدھر مسلم بن عقیل دے بچے لب جانتے سی بادشاہ بن جائے ادھی راتی گھر آیا بیوی پوچھا کتے گیا سی کہ تینوں نہیں پتا مسلم بن عقیل دے بچے جڑے نے وہ مشہور جڑا سپرینٹینڈنٹ اس نے ساتھ چھڑے نے دونوں کا بڑا انعام ہے تو انعام ملے گا تے رکھاں گے بول تے پیسہ سے تیرے بچے نے کام ہوگا تیرا کام ہو سکیا حیا کر بے حیاوا تیری شرم آنی چاہیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے کچھ حیا کر حسین دے پانچے نے اہل بیت دے کرانے نال تیری دشمنی کچھ شرم کر ہو سکیا تیرا گوتے چکلے تو جا پر میں جی کرنا کھانا دے جڑا کام ہے تیرا کھانا دیتا کھانا کھا کے دنیا دا ظالم سو گیا ادھی رات دا ویلا ہے تاریخ دی کتاباں چ ایویں ہیں جویں میں سناتا پیا ادھی رات دا ویلا محمد اٹھ کے خواب ویکھیے نبیوں دے سلطان جنت دے وچ نے سیر کردے پئے کول حضرت علی بھی نے زہرا پاک بھی نے حضرت امام حسن بھی نے حضرت مسلم بن عقیل نے خواب ویندا پیا سید مسلم بن عقیل نے میری سرکار فرماتے ہیں مسلم بن عقیل آپ تے آ گئے دو نکی نکی شہزادے کیڑے ظالماں وچ چھوڑ کے عرض کی آقا ہونے وہ بھی پیچھے آ جاتے ہیں انہی گل کی تھی کہ نال ویر اٹھایا اٹھ محمد
ابراہیم دوویں بھی اٹھے میں خواب دیکھیے شہادت کی تیاری کر لے جسے ساری گل دسی دوویں شہزادے آپس میں بھائی جان صبح شہید ہو جاتے ہاں شہید ہو جاتے پھر کیویں برداشت کریں گے تے تواڈے گل تے تلوار چلے گی میں ویر ہاں میں برداشت نہیں کر سکتا دوویں ویر رون لگ پے گل وچ باواں پا لیا ادو حارث ظالم اٹھ کے بیوی نوں آندا بچیاں دے رون دی آواز کتھوں آئی اس کے کچھ بھی نہیں بس سمجھایا اس کے نہیں اس بتی پکڑی لالٹین پکڑی موم بتی پکڑی پکڑ کے اس جلا کے اس سے دروازے پر آ گیا اگو ویکھیا تالا اس انتظار نہیں کیتا پتھر پھڑ کے مار کے تالا توڑ دیتا اندر ویکھیا تے دوویں شہزادے گل وچ ماما نے آنسو بہا دے اس کہیا تسی کون ہو انہوں نے سمجھا میں اہل بیت نال محبت کرنا لے رکھا رہے انہوں نے ڈائریکٹ دسیا اسی وقت دسیا اسی مسلم بن عقیل دے بچے یہ گل کی نا اس دنیا کے ظالم نے تمام بچوں کو ایتھے زلفاں تو پڑھ لیا عزیزان گرامی جب دونوں شہزادیاں نوں زلفاں تو پکڑیا کسیر کے تھلے لے کے آ گیا آگے جنہ بچیاں دسیا سی مسلم بن عقیل دے بچے ہاں یہ دنیا دا ظالم بول کے آندا ہے تسی مسلم بن عقیل دے بچے ہو تواڈے پیچھے گھوڑا صبح دا دوڑا دوڑا کے میرا گھوڑا مر گیا تسی میرے گھر آرام پہ کردے ہو نکے نکے شہزادیاں نوں جدوں کھچ کے اج کر کے پلک تو یا چار پائی تو تھلے کیتا ہے دوویں شہزادے اج کر کے ویکھدے نے جدوں شہزادیاں ویکھیا کہ نکے نکے شہزادیاں دے منہ تے تھپڑ ماردا ہے جدوں شہزادیاں دے منہ تے تھپڑ ماردا ہے عزیزان گرامی بیوی نزدیک ہو گیا دی ظالما اپنی عقبت تباہ نہ کر دنیا دے ظالم ہنج نہ کر بیوی نو تکا ماریا دیوار نہ چھوڑ دیتا بیوی قدماں تے گر گئی آندی کدی بھی تیرے نال بے وفائی نہ کراں گی ساری زندگی تیری خدمت کردیاں گزار دیواں گی لیکن انہاں شہزادیاں نو نہ مار نکے نکے شہزادے منہ تے نشان پہ گئے ایک دوجے نو ویر ویکھدے نے اے دنیا دا ظالم نالے زلفاں نو پکڑ کے کھچدا ہے نالے اپنے گھوڑے والی بھی کوڑ کردا ہے بیوی ہاتھ بن کے آکھیا ہوئے گا ارے سید ہے تماچے نہ لگاؤ ارے سید ہے تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پہ نہ گراؤ ارے سید ہے تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پہ نہ گراؤ بس ارے بل اب تو زمین ہلی جاتی ہے وہ دیکھ فاطمہ غمگین نظر آتی ہے عزیزان گرامی دنیا دے ظالم نے تمہیں بچیاں دیاں زلفاں تو پکڑیاں نے دوسرے دی کٹ نہ لا کے تمہیں شہزادیاں دیاں زلفاں بن دیتیاں نے ہاتھ بن کے رسیاں مار کے انج کر کے تمہیں شہزادیاں نو زمین تے چھوڑ دیتا ہے رضائی تو اٹھا کے رکھ لی ہے نکے نکے شہزادے آپس دے اندر انج کر کے بن کے چھوڑ دیتا ہے نا اس ظالم دنیا دے ظالم نے عزیزان گرامی پھر آکھدا ہے صبح میری تلوار تہاڈا فیصلہ کرے گی جدوں صبح دا ویلا ہویا کہ ساری رات سیدزادے آپس وچ گلاں دردیاں کر کے روندے رہے نیند کتھے آندی پئی ہے جدوں صبح دا ویلا ہویا کہ اے دنیا دا ظالم ایک کھنجر دروازے دے سامنے لے کے آیا اس رب عقیل دیاں بچیاں نوں زلفاں تو پکڑیا ہے اوئے کیویں درد دساں سید پتر نے غازی عباس دے پانجے نے او غازی عباس دی پاور دا یزیدیاں وچ ایک بندہ بھی نہ او حسین جدیاں لباں نوں سرکار چومدے روندے پانجے نے اس دنیا دے ظالم نے جس سویرے کچر دے لتے نے جویں مال رکھیا جاندا ہے اگوں دا غلام ایک حبشی آیا ہے انہاں دا ادھر میری گل سن انہاں دوواں بچیاں نوں شہید کر کے انہاں دے سر قلم کر کے لیا جدوں غلام کالے رنگ دا حبشی ٹریا کہ محمد تے ابراہیم نال ٹرے نے عزیزان گرامی ابراہیم پوچھدے نے تیرا رنگ کالا کیوں سکیا میں حبشی ہاں چپ کر جاؤ پھر دوواں شہزادیاں بول گیا کیا ہے اچھا تو حبشی ہے تے پھر جڑا مدینے وچ بلال حبشی سی جڑا مدینے وچ بلال حبشی سی او جان ہے ہو سکیا سی اسے خاندان دیا جو نہ کہ شہزادیا مت ظالماں دا سنا تو ہن سانو شہید کرن واسطے لے کے چلے حبشی بلال نو جان ہے ہو سکیا ساڈے خاندان وچ ہوئے آکھیا اونوں عزت بڑی ملی ہے تے بول کے حبشی آندا ہے نبیاں دے سلطان دی خدمت کرتا رہیا ہے لجپال علی دی خدمت کرتا رہیا ہے سیدہ زہرا دے دروازے تے بیٹھ کے خدمت
کرتا رہا جدو اتنی گل کی دو شہزادے ہاتھ بن کے آخیا ظالم علی نو مننا آتا مننا وا جدو اتنی گل کی دو شہزادے بول کے آنے نے جس محمد دے نال پیار بلال کرتا سی اس محمد دے نواسے اسی ہاں جس حسین نو کدے تے بٹھاندے سن تے اسی ہاں جدو اتنی ابشی نے گل سنی خدا دی قسم دعا بچیاں نو چھوڑ کے ہر سناتا دنیا دے ظالما اوے گل سن اے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے نے میں کدی نہ انہاں نو شہید کراں گا چھوڑ دیتا لیکن قیامت تک اس ابشی دا نہ رہے گا پھر جدو اس اپنے حارث پتر نو بلایا اتا انہاں بچیاں نو شہید کر کے لیا عزیزاں نے گرامی جدو پتر حارث دا ٹریا بڑی سونا جوان ہے ابراہیم بول کے آتے نے بڑا سونا جوان ہے مدینے بھی کدی کی آکے ہو سکے جاندی روی دا نبیاں دے سلطان دے روزے تے جائی رہے ہو سکے جدے روزے تے جاندہ پہ اچھو تے نواسیاں نو شہید کر لگا جنت جکیویں جاویں گا عزیزاں نے گرامی گل ہون مختصر چند لمحیاں وچ گل مکان لگا جدو اس ویکھیا گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے نے حسین دے پنجے نے اس بھی رسیاں چھوڑ دی دیاں باپ نے آکھیا اتنا کر تیرے واسطے دولت کٹھی کرنی ہے آکھیا بابا دنیا دی دولت نہیں چاہیے صرف اہل بیت دی محبت چاہیے خدا دی قسم دنیا دے ظالم حارث نے اپنے پتر نو ہی شہید کر لیتا ہے اس حبشی نو ہی شہید کر لیتا ہے طریقے چاہیا کہ اے بی بی جدو قریب آئی ہے میرے فرات دے کنارے تے لے گئے نے آپ سب توجہ کرو جدو میرے فرات دے کنارے تے لے کے ٹر گئے نے تے اے ظالم دنیا دا اج کر کے تلوار چلا لگا ہے اے صبح دی لو بھی پھٹ دی نماز دا ویلا ہے ابراہیم بول کے آتے نے ظالما بے شک سانو شہید کر دے بھی پر ایک آخری ساڈی آرزو من لے ادا دسو کیڑی تہاڈی گل ہے یہ دوویں شہزادے آتے نے اسی کملی والے دے نواسے ہاں ویکھنا نماز دا ٹائم ہو گیا سانو نماز پڑھ دے عزیزاں نے گرامی جدو آکھیا یہ آدھے چلو پڑھ لو چکل میں موت دے ڈر تو پڑھتے پے ہو اسی قتل نہ ہوواں گے دوویں شہزادے آندے نے ویلیا اسی اس تو نہیں پڑھتے پے اسی رب دی رضا واسطے پڑھتے پے اسی سیداں ساڈے ماں باپ سانو تربیت دیتی ہے بنا کے اسی وضو کر لئیے دریائے فرات تے جدو وضو کر لگے نے دنیا دے ظالم آکھیا وضو نہیں کرنا تساں ایویں پڑھ لو تیمم کر کے دعا شہزادیاں نے جدو نماز نہیں دی ہے پھر دنیا دا ظالم ایک بچے دے ابراہیم دے گلے تے چھری رکھی جدو تلوار رکھی ہے محمد آ کے گلے نہ لگ گیا ویرا نال نہ لڑیا کر اللہ واسطے فقیر دے ہاتھ بدری دنیا دی دولت ایتھے رہ جانیاں دنیا دیاں کوٹھیاں ایتھے رہ جانیاں نہیں دنیا دا مال ایتھے رہ جانے دنیا دیاں زمیناں ایتھے رہ جانیاں نہیں ویر ماں جائے نہیں لبے جدو محمد اینج کر کے گلے تے قسم رب دی تلوار رکھی ہے ابراہیم گل نال ویر نو لا لیا ہے اتا ظالما کچھ حیا کر مینوں پہلے تلوار نال میرا سر جدا کر دے پر میرے ویر نو تلوار چلا کے سر گلو نہ کری اتنی گل کیتی ہے پر اس دنیا دے ظالم دی اکھاں وچ خون آ گیا محمد نو تلوار ماری زمین تے چڑھ دیتا جدو محمد نو تلوار ماری ہے زمین تے چٹیا کے ابراہیم اوپر لیٹ گیا ہے اندر دوسری تلوار میرے ویر نو نہ ماری ظالما کچھ شرم کر لے میرے ویر نو تلوار نہ ماری قسم خدا دی دنیا دے ظالم تلوار ماری محمد ابراہیم دیا گردنا سر تن نالو جدا کر دیتے نے چھاپر دے وچ پا کے جدو عبید اللہ ابن زیاد دے کول لے کے آیا اج کر کے جدو تخت تے رکھے نے اج کر کے ٹیبل تے رکھے وہ شراب دے نشے چوتے ہو سکیا کون نہیں تے کدا سری ہو سکیا مسلم بن عقیل دے مسلم بن عقیل دے بچے دے سارے اس پر ظالمہ میں یزید کو خط لکھ آیا میں بچے زندہ لے کے آؤں جی یزید آ کے زندہ لے گیا تو میں کیویں لے کے آؤں جاؤ اس مہینے میں پڑھو اس جگہ تے جتنے مسلم بن عقیل دے بچے شہید ہوئے نے اس جگہ تے انہوں جا کے وصل جہنم کرنا مقاتل اہل بیت نال پیار کرنے والا ہے جو کول کھڑا اس نے جی ڈیوٹی مینوں کدی دیو پوری کسر کر کے اس کمینے نوں دساں میں اہل بیت نال دشمنی کرنی کیا مقاتل تو بعد اللہ نے جان بھیجا اس جگہ تے ایک جگہ تے پڑھے کہ ہر بیوی اپنی شہید کر دی ایک جگہ تے پڑھے بہت ہاتھ کٹی تے دو چیزاں نے بہرحال اس وقت تے لے کے گئے
اس نے پانی پی لوا آخیا نہیں پانی نہیں پینا تو باری اپنے بھگت نہ نکے نکے شہزادیاں دے لاشے دے کول ہے اس لاشے جڑے جسم مبارک سن سیدہ دے اندر پانی دے وچ سٹ دے جتھے شہزادیاں دے جسم پانی وچ سٹے نے اوتھے کھڑے رہ گئے نہیں سبحان اللہ بولی اللہ سیدہ دے لاشے اوتھے رہ اے انج کر کے پانی جڑا ہے پانی دے وچ سر مبارک رکھے خدا دی قسم تاریخ دی کتاب وچ ایس سال میں پڑھیا ہے دوواں شہزادیاں دے نال گل انج لگ گیا جویں ساڈے لگے ہوئے نے گل وچ بم بھی پے اس نہر فرات کے کنارے دے اوتے ہی میرے ہن ذہن وچ نہیں ہوندی پئی جڑی جگہ ہے اس جگہ تے سجدہ دے مزار بنے اس ظالم نوں جدوں تلوار ماری نہ مقاتل تے سرے دا لایا ہن میں بڑی دو گلاں پتے دیاں دسن لگا بندے حوالے منگتے ہیں لیکن یہ حوالہ کسی کو آخر جی تصا منگنا اس کمینے نے تلوار ماری مقاتل نے سر لا کے بنے سٹیا آرس کو جس مسلم بن عقیل دے بچیاں نو شہید کیتا پانی دے وچ دریا دے وچ دا لاشا سٹیا جس وقت لاشا سٹیا نا تے پانی کڈ کے دا لاشا کمینے دا پلیت باہر چا سٹیا ابا جی گل میں بڑی پتے دی کر چلنا ٹھیک ہے ہر کسی دا اپنا بول ہے ہر کسی دی اپنی زبان ہے ہر کسی دا اپنا علم ہے یہ پانی باہر جسم کٹ کے سٹیا ملک منصب عرض کرتا ہے پانی ہے تو چلتا ہے دریا ہے نہر ہے پانی باہر یہ لاشا کیوں سٹیا اس سوال کا جواب پانی دیتا سکیا ملکا گل اتنی ہے میں پاک ہاں میرے جدو میں چلتا ہوں نا لوگ وضو کر کے نماز پڑھ لیتے ہیں لوگوں کو پیاس ہوئے تے میرے بچوں چلو بھر کے پی لیتے ہیں میں پاک ہاں تے پلید دا جسم برداشت نہیں کیتا باہر سٹ چھڑے کیوں سٹی صرف حضرت مسلم بن عقیل دے بچیاں نے شہید کیتا پھر اجازت ہونا کھڈا کڈیا پتھر تے آبا جی میں جتھے گل لونی اوتھے توجہ کریا جے جتھے میں گل لے کے آواں انج کر کے کھڈا کڈیا بڑا ڈوگا کڈیا اینو کھڑے بھی وچ سائیاں سٹیا تے چل وچ جس وقت مٹی پان لگے زمین انج پٹ کے باہر سٹیا باہر آ گیا جس وقت باہر آیا میں سوال کرنا زمین تو میں توے دی پلید دی لاش باہر کیوں کڈی ہو سکیا ملکہ گل سن اس سوال کا جواب مانگی جدو نبیاں دے سلطان قدم رکھیا زمین تے ساری دھرتی پاک ہو گئی میں پاک ہاں یہ پلید تے اس وجہ تو یہ نو باہر کٹ کے رکھ چھڑیا نہ پانی قبول کیتا نہ مٹی کتے میں سوال لینا اس گل نو سمجھنا ہے حضرت مسلم بن عقیل دے بچیاں نے اس ظالم نو پھر لکڑیاں کٹھیاں کی گئیاں وچلے سن رکھیا جویں ہندو تیل سٹ کے ساڑ کے مار کے دن دا بھی کم ہویا ہن مینوں اس گل دا جواب تساں دینا چلو والے بندے سوال تواڈے کے کردے نے بھئی اے مسلم بن عقیل دے بچے نے مسلم بن عقیل دے بچیاں دی شان زیادہ ہے یا زہرا پاک دی زیادہ ہے بڑا سوال کر لگا ڈر کے کرنا کرانا ایسا ہے کہ بے ادبی نہ ہو جائے مسلم بن عقیل دے بچیاں دی شان زیادہ ہے یا لجپال علی دی شان زیادہ ہے سوال کا جواب تسا حل کرنا ہے زہرا پاک دی شان زیادہ ہے یا مسلم بن عقیل دے بچیاں دی زہرا پاک دی لجپال علی دی یہ مسلم بن عقیل دے بچے نے شان انہاں دی بھی بڑی تھوڑی نہیں لیکن زہرا پاک نالوں زیادہ نہیں اس حل دا جواب میں چاہیے ہے بھئی ملیو جدو زہرا پاک دا حضرت عمر فاروق دا 10 دن کا بازو ہی توڑیا گھر نو اگ بھی نہیں حضرت عمر ابو بکر صدیق نے حق بھی نہ دیتا وہ پانی بھی باہر کڑدا پیا مٹی بھی باہر کڑدا پیا یہ دوویں یار سرکار نو جفا مار کے اجے تک ستے نے فیصلہ تو کر جے جھوٹے ہوندے تے مدینے دی زمین باہر کر سکے جے سچے نے تے قیامت تک نہ لڑا زمین ہلی تے نہیں مدینے دی سب نالوں پاک مٹی ہے اج تک ہلی نہیں زہرا پاک دی شان بھی زیادہ علی پاک دی شان بھی زیادہ جی ابو بکر صدیق حق زہرا دا کھا گیا 12 گھنٹے جی میں ذاکرہ دا کھڑا رہا لڑائی نہیں میرے سوال دا جواب چاہیے شان حارس نے پترا حضرت مسلم بن عقیل دے بچیاں نالوں زیادہ زہرا پاک دی زہرا پاک دا بازو بھی توڑ دے جی حضرت عمر فاروق توڑیا تے پھر گھر نوں بھی اگ لائی قسم پیدا کرنا دی ہاتھ بن کے آنا یہ گلاں جو کوئی نہیں انہاں دا پیار ہی بڑا ہے
انہاں دا آپس وچ پیار نہ ازارہ پاک دا بازو بھی توڑن گھر بھی ساڑن پھر 12 گھنٹے میرے نبی دی بیٹی ہے تیری میری بیٹی ہے نہیں کچھ خدا دا خوف کر صرف چوک ٹکیاں پیچھے جھوٹ بولنا پھرنا ہے اجے تک یار ابو بکر صدیق سجے پاسے وے تے سجے پاسے کتے نبیاں دے سلطان دا چہرہ مبارک ایتھے وے حضرت ابو بکر صدیق دا اے جتے سر مبارک ہے نا حضرت ابو بکر صدیق دا جتے میرے سونے نبی دا سینہ مبارک ہے حضرت ابو بکر دا سر مبارک ہے اس تو تھلے جتے حضرت ابو بکر صدیق دا سینہ مبارک ہے ایتھے حضرت عمر مبارک دا سر مبارک ہے قسم رب دی جے یہ گل ہوئی ہوندی تے نبیاں دا سلطان نال ستا پیا اے نا دا ابو بکر میرے تو بعد 12 گھنٹے میری دھی نو نال کھلا رہی سجدہ سلام اللہ نو کھلا رہی کہ ابو بکر یہ کیوں کیتی کیویں تو میرے نال لیٹن لگا ہے عمر میری بیٹی دا بازو ساڑ کے میری بیٹی دا بازو توڑ کے گھر ساڑ کے میرے نال قسم پیدا کرنا لے دی محمد رسول اللہ خود مار کٹ کے رکھ اللہ عمل کی توفیق عطا فرمائے پھر اللہ زندگی دیتی تے پھر صحیح انہاں تو شہادت نے دنیا دے ظالم شہید کیتا اور بڑی بے دردی نال کیتا ادھے امام مسلم شہید ہوئے ادھر 8 ذوالحج میں امام حسین حضرت امام حسین کو خط مل گیا کہ بھائی جان جلدی آؤ ادھر 20 منزلہ 34 منزلہ ملے 20 منزلہ میرے کبھی اللہ موقع دیتا سنیا لے انشاءاللہ 12 تاریخ کو 12 پرسوں انشاءاللہ شہادت امام حسین بیان کرنی جڑے محبت رکھ دے آؤ تے میں 500 روپیہ کا